میرے آنسو اب ایسے نہ ہنسو زمانے والو، کوئی راز تو چھپا ہے میری بے وسی کے پیچھے۔ واہ، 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 واہ۔ یہ صلہ ملا ہے مجھ کو تیری دوستی کے پیچھے۔ ساڈے کھلوتیاں کھلوتیاں جی منجا سرے لا تا منڈے نے۔ اسیں وچ چاہ وی پیتی اے، بہہ کے گیت وی سنے آ۔ جے منجے اُنن the time گنیے نا، تے اوہ ادھا گھنٹہ وی نئیں بندا۔ ایہہ میں تہانوں پکی گل دس رہیا۔ 132 کے وی the load shedding سی تے اوہ فیر جیہڑا نا جی اسیں اوہ دریا دے کراس دے تاراں پا رہے سی۔ جدوں تاراں ٹائٹ کیتیاں نا تے سینٹر چ تاراں نوں ول پے گیا۔ اچھا۔ اوہ ول نہ نکلے۔ بڑی کوشش کیتی اسیں تھلے کھڑیاں نے، ٹریکٹراں نال، وڈے ٹریکٹر ہوندے جنہاں نال تاراں کھچدے سی، ڈھلیاں وی کیتیاں، کسیاں وی، بڑا کجھ کیتا، اوہ ول نہ نکلے۔ ول نہ نکلے۔ اوہ جی فیر اک پاسیوں میں بیلٹ پا کے تار تے گیا تے دوئے پاسے دوئے کھمبے تے میں جا کے اتر گیا جی، تے اوہ سینٹر چوں ول کڈھ کے۔ اچھا۔ تے 1000 فٹ دے فاصلے تے اوہ کھمبا لگدا۔ واہ، واہ۔ ایداں جدوں دانا بنیا نا، ایداں آہ کلا کلا تبکا جیویں ڈگدا۔ ایہہ تاں اونج گر رہیا نا۔ ہاں، ایداں ہویا جدوں تے فیر سنگھنا ہو کے، اچھا، فیر شربت بنیا۔ ایہہ جھٹ لگ جانا۔ بہت بہترین آ جی۔ میں دو گھٹ بھرے آ جی، بڑا اعلیٰ، ماشاء اللہ۔ اللہ تعالیٰ بناؤن والے دی خیر رکھے تے بناؤن والے جیہڑی اصل چیز اے نا جی، ہاں جی، اصل اصل دی، جو مرضی ہو۔ ہاں۔ نقل نقل آ، اصل اصل آ۔ اسیں ہن ایہدے چ کالے نمک توں بغیر کوئی شے نئیں پائی۔ السلام علیکم۔ سیانے کہندے وی دکھ دی داڑھ کڈھانی پیندی۔ کیوں؟ ہاں جی، ہاں جی۔ اوہ دکھدی رہندی، نہ کجھ کھان دیندی، نہ پین دیندی۔ اوہ 24 گھنٹے بندے نوں چیتے رہندی اے۔ تے فیر اوہدا کوئی نہ کوئی بندوبست کرنا پیندا۔ جدوں کوئی گھر دے وچ کوئی منجا ٹٹ جے نا، ہاں جی، ہاں جی۔ تاں اوہ وی کہہ لو وی رڑکدا رہندا۔ رڑکدا رہندا، جد تک بنوائیے نہ۔ جد تک بنوائیے نہ، نئیں تے کوئی نہ کوئی سیانا نا لنگھدے ٹپدے کہہ ای دیندا، "اوہ منجا بے بران ہو رہیا، اوہ کوئی بنوا لو، کوئی کر لو۔" ہاں جی، ہاں، بالکل۔ ہاں جی، تہانوں پتا اسیں پچھلے سال منجے بنائے سی۔ ہاں، آہ جیہڑے سٹیل دے آ نا، ایہہ تاں اسیں بنائے فیر بعد چ۔ پہلاں اسیں آہ بنوائے سی لوہے دے، تے اوہ لوہے دے بتھیرے ورتے بابا ایہہ، بتھیرے ورتارے چ آئے ایہہ، تے فیر ہن اوہ ہولی ہولی ٹٹ گئے۔ تے اج اسیں سوچیا وی اک نویں شے جیہڑی اے نا، اوہ بنا کے تہانوں دکھانے آں۔ اگے مونج دا وان، سوت دا وان تاں تہانوں پا کے وکھایا۔ ساڈے کول اس ٹائم کاریگر آ جی، اوہ تہاڈی گل بات وی کرانے آں تے بابے شونقی نوں وی پچھاں گے وی منجی پیڑھی دی کوئی داستان سانوں سناؤ۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام جی۔ کی نام اے جی تہاڈا؟ شہباز احمد جی۔ شہباز صاحب۔ ہاں جی۔ کیہڑے پنڈ دے جی تسیں؟ 454 دے جی۔ اچھا، 454 دے۔ جی۔ پہاڑی دے۔ اچھا، ایہہ تسیں کنی کو دیر دا کم کر رہے جی ایہہ؟ ایہہ جی کافی دیر توں کر رہے جی۔ میرے دادا وی کردا سی جی میرا، تے والد صاحب وی کردے سی، اگے اسیں وی کر رہے ہاں جی۔ تے کیہڑے کیہڑے وان چ اُن لیندے آ منجی نوں؟ سوتر دے وان چ بنا لئی دی جی، تے پشم دا وان ہوندا جی۔ تے مونج چ بنا لئی دی جی۔ اچھا۔ تے کھجور دا وان ہوندا جی۔ اچھا، کھجی دی وی بنا لیندے؟ ہاں جی، اوہ وی بنا لئی دی۔ تے اج سانوں کاہدے چ بنا کے دئیں گا؟ سوتر دی پٹی چ بنا کے دین لگا جی۔ اوہ دکھاؤ سانوں۔ آہ جی سوت دی پٹی آ، تے ایہدے وچ سانوں اج منجی بنا کے دکھان گے ایہہ۔ ایہہ بہتے بندیاں نوں چیتے ہونا، ایہدے پلنگ بندے سی۔ ایہنوں ساڈی زبان چ انوار وی سددے سی۔ ہاں جی۔ تے ایہہ ایہناں نوں، ایہہ تسیں پٹی سددے آ؟ ہاں جی، پٹی کہیدی جی۔ ایہہ پٹی سددے آ۔ چلو، تے ایہہ تسیں منجا کنے ٹائم چ بنا دیندے آ جی؟ ایہہ جی تقریباً ادھے گھنٹے چ بنا دیاں گا جی۔ اچھا۔ ہاں جی۔ لے واہ بئی واہ، تسیں چالو کرو جی۔ بسم اللہ۔ ہاں جی، فیر منجا بنانے آں اج نا۔ جی۔ نئیں جی، میں ایدھر گل کردا۔ چاچا بوٹا ہجے لیٹ آ جی، تے چاچا بوٹا آ جاندا تے فیر کوئی نال کوئی منہ کرارا وی کر لاں گے۔ بابے شونقی نوں پچھدے آں۔ بابا، انوار دے منجے بنے سی؟ ہاں جی، دیکھے بنے ہوئے جی۔ پلنگ دے اتے وی پیندی سی؟ ہاں جی، پلنگ دے۔ چٹے رنگ دی چوڑی جیہی۔ چٹی، ہاں جی، ہاں جی، اوہنوں انوار ای کہی جاندی سی۔ اچھا۔ ہاں جی، ہن رنگدار آ جی۔ اگے چٹی سفید ہوندی سی جی، گھراں دی بنی ہوئی ہوندی سی۔ ہاں، ہاں۔ ہن بزاروں آ رہی اے جی، تے بہت اچھا کم اے، ماڑا نئیں ہیگا، بہت اعلیٰ کم اے۔ باقی جیہڑا ایہہ مونج آ جی، مونج دا وان تاں جی سانوں بڑا کم دین والی چیز اے ایہہ جی۔ ایہنوں اسیں کٹدے آں، کٹ کے کئی بندے ایہنوں سٹ دیندے آ۔ ہاں جی۔ ایہنوں سٹو نہ جی، ایہنوں سنبھال کے رکھو۔ اچھا۔ کسے وقت وی ایہدی ضرورت پے سکدی اے۔ اوہ کی؟ اوہدی ضرورت ایہہ وی پیندی اے جی، ایہہ مطلب کسے ڈنگر دا وی کوئی مسئلہ ہو جاندا، اوہدے چ ساڑ کے ایہدی سواہ کم دیندی آ۔ اس توں بعد کپ بنھدے ہوندے سی، ایہدی رسی بنھی ہوندی سی کپاں نوں، تاں کپ سرے چڑھدا ہوندا۔ تاں اگے فیر آ جاؤ، جامن توڑدی آ ہن تسیں۔ جامن پوڑی لاؤ گے، 30-35 فٹ پھڑن والا بندہ کوئی نہیں ہیگا تہاڈے۔ ہاں جی۔ اوہنوں ڈنڈے لاؤ، مونج دے بان نوں بنھو، ایہہ ایداں جیویں کل لگ گیا جی، پانی پاؤ۔ تے اوہدے تے کلا بندہ اوہنوں اگے پچھے کر کے جامن وی توڑ سکدا۔ ایہہ بان دے بہت بہت فائدے آ جی ایہدے، ایہہ نقصان والی چیز نہیں، اچھی چیز ہے۔ نہیں بابا، جدوں وان پرانا ہو گیا، ہاں، تھاں تھاں توں بودا ہو گیا، ہاں جی، بھرن لگ گیا، ٹٹن لگ گیا، ہاں جی۔ فیر ایہہ کم آؤ نا؟ فیر کم آؤگا جی ایہہ، ایہدے پانی پاؤ، ایہہ لوہے دا لوہا۔ اچھا۔ ہاں جی، ایہدے پانی پاؤ، ہاں۔ بان فیر فخر دا فخر، کل قابلہ لاؤن دی لوڑ کوئی نہیں ہیگی۔ تسیں لیاؤ، اسیں تیار کردے آں، اسیں بانس تے چڑھ کے دکھاواں گے تہانوں، اک بانس تے۔ اچھا۔ میں چڑھوں گا۔ نہیں، اک بانس دے اتے؟ اک بانس تے۔ پوڑی تاں دو بانساں دی نہیں؟ دو بانساں دی۔ ہاں۔ ایہدے اک بانس تے۔ اوہ کیویں؟ اوہ کمال ایہدی ہیگی آ جی بان دی، تاکہ بان اک بانس ہوؤگا، اوہنوں اینے اینے ڈنڈے لگن گے جی، وچالے دے بن مارے جان گے، اتے پانی پایا جاؤگا، ایہہ ہلوگا، جک مار جاؤگا۔ ہاں۔ بندہ جیویں مرضی ٹپدا رہے۔ ایہہ چھتری جیہی بنانی بابا؟ ہاں جی؟ چھتری طرح؟ ہاں جی، چھتری طرح۔ بان بہت، ایہہ بہترین چیز ہے جی بان۔ اچھا۔ مونج دا بان، ہور بان نہیں، مونج دا بان کم دیندا ایتھے۔ ہاں جی، ہور کوئی بان نہیں کم دؤگا، ایہہ بان کم دؤگا۔ اسیں تاں چلھے چالیاں چ پھوک لئی دا۔ چلھیاں چ، اوہ تاں ہے نا تہاڈی اپنی مرضی، اچھا۔ پھوک لو، لیکن ایہہ پھوکنے والی چیز نہیں ہیگی۔ اچھا۔ ایہہ سانبھ کے رکھن والی چیز۔ کہندا پھوکنا پھوک لو، رکھنا رکھ لو۔ رکھ لو۔ ہاں، باقی رکھن والی چیز ہے۔ رکھن والی چیز۔ ایہہ لبھدی نہیں بعضے ٹائم۔ لوکاں دے گھراں چ پھرنا پیندا۔ ضرورت دے نال نا، لوڑ پوے نہیں لبھدا ہیگا۔ دکاناں تے ڈھیر لگے آ۔ ڈھیر نہیں جی، اوہ نواں بان آ، 500-600 روپے کہ کنا ایہدا ریٹ آ ہن۔ ہاں جی، ہن تاں ریٹ بڑا۔ تے جدوں ایہہ خالی، جا کے پرانا چکنا، مفت لبھ جانا جی۔ ایہہ مونج نا جی اسیں لئی سی اپنے علاقے دی، جیہڑی آ تسیں اس منجے چ دیکھ رہے آ۔ ہاں جی۔ تے جیہڑی مونج میں پوائی آ سٹیل دے منجیاں چ، آ سٹیل دے، تے اوہ اسیں راولاکوٹ توں لیاندی۔ ایہہ تاں ہن داتری نال وڈھی جا رہیا تاں۔ ہاں جی، ایہہ وڈھی جاوے جی۔ اچھا۔ ایہدیاں رسیاں بالکل نکل آؤنیاں چنگیاں۔ ہاں جی۔ لو جی، آہ گل آ، جیہڑے لوہے دے منجے آ نا، ہن ایہنوں روغن کریا سی بابا شوقی۔ ہاں جی۔ تے آہ دیکھ لا، کوئی لگدا کسے پاسے روغن ہویا؟ کوئی نہیں جی۔ تے میں تاں کہنا بئی منجے اوکھے سوکھے سٹیل دے بناؤ۔ سٹیل دے بناؤ جی، اوہ تاں بہت بہترین چیز آ۔ باقی منجا جیہڑا ہے نا جی، بنیادی تاں ہے لکڑ دا ای۔ لکڑ دے تاں فیر آپاں کول ہیگے آ، آہ جیہڑے آپاں 16 دری چ۔ کیونکہ اوہدی وجہ ایہہ آ بئی جسے لکڑ دے جی چول بین ہو گئی نا، مستری نوں بلاؤ، اوہنوں ٹھکا لو۔ ایہہ جدوں ٹٹ جانے، ایہنوں ویلڈ کراؤ جی، فیر وی ایہدے تے توقع نہیں ہیگی لوہے دے تے۔ نہیں تاں فیر گل اکو جیہی آ بئی اوہدی چول سدھی کرانی ترکھان نوں بلا کے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ ویلڈر نوں بلا کے ویلڈ کرا۔ ویلڈ کراؤن، ایہدا فیر وی خطرہ ای خطرہ۔ نہیں، خطرہ کاہدا ایہدا فیر؟ ایہہ ایویں بہہ جاوے تاں ایویں بہہ جاوے جی، ایہہ پرانا لوہا ہوندا، نواں لوہا تاں ہے۔ تے آہ نہیں تیرے کم پسند آ؟ ایہہ ٹھیک آ جی، ایہہ منجے بہترین۔ ہاں۔ ایہہ تگن والے منجے۔ ہاں، تے بس فیر ایہہ ساریاں توں وادھو کم، نہ زنگ لگے، نہ کچھ وی نہیں، ایہدے نیڑے نہیں کوئی شے آندی۔ اچھا۔ لو جی، ایہہ بسم اللہ ہون لگی آ جی۔ منڈا بڑا کاریگر آ، کہندا ادھے گھنٹے دے وچ منجے دی میں لاہ پھاہ کر کے اوہ کر دینا۔ آہ ہن ساڈے کول ای آ جی۔ ہاں۔ اللہ دے فضل و کرم نال۔ واہ جی۔ اللہ زندگی رکھے منڈے دی۔ ایہہ کی؟ چاہ؟ چاہ جی۔ اچھا، چلو، اوتھے رکھو، بابے لشکر نوں تاں پیاؤ نا۔ اسیں وی آنے۔ بابا جی، اراں آیو ساڈے کول 2 کو منٹ۔ کیوں جی سنویا صاحب؟ ہاں جی۔ جیہڑے نوار دے منجے اسیں دیکھے آ، ساڈے گھر موجود آ نا، ہاں۔ اوہ نوار چٹی تے چوڑی بہتی آ۔ چوڑی، اوہ پلنگاں والی سی۔ اوہ مضبوط وی آ ایہدے نالوں۔ ایہہ یعنی بازاری والا سسٹم چ آ کے وی فرق آ گیا یا کی چکر آ؟ اوہ تسیں گھر بناندے سی؟ پرانی دادے ہاں جی، ہاں جی، گھر بندی سی۔ گھر، ہاں جی، گھر بندی سی۔ گھر بندی سی۔ کچ کے بناؤندیاں سی مائیاں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوہ بڑی مضبوط۔ اوہ بڑی مضبوط ہوندی سی۔ دریاں گھر بناؤندیاں سی۔ ایہہ تاں فیر مشینی اے جی۔ ہاں جی، ایہہ مشینی آ۔ میں اوہی دیکھ رہیا بئی نوار جیہڑی ایہدی چوڑائی وی گھٹ آ تے صفائی وی گھٹ آ۔ ہاں۔ بچیاں گھر۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بابا جی، بندے یاد کردے سی، بابا لشکر خاصا ٹائم ہو گیا، سیانا بندہ، اوہدے کول کوئی صلاح نہیں لئی، کوئی گل نہیں سنائی۔ حکم کرو جی۔ آہ کوئی منجی دی سانوں دس دیو جی کوئی داستان۔ منجا جی ٹھیک اے، ہن ایہہ رواج چل رہیا لوہے دے منجیاں دا۔ ہاں۔ تے مڑ جو گھڑیا بھجنا وی ہے۔ ہائے ہائے ہائے۔ جو گھڑیا بھج جانا۔ ہائے ہائے، واہ واہ۔ اک دن۔ واہ۔ ہائے ہائے ہائے۔ اپنی اپنی میعاد نال ہر شے مک جاندی۔ ہائے ہائے۔ جیہڑے آہ تسیں نوار لے آندا، ایہہ ہن مہنگا زیادہ اے تے چوڑائی لمائی ایہدی تے تگا تھوڑا ہوندا۔ جی۔ اچھا۔ نہیں، ایہہ کنے کو دن چل جاندا ایہہ بائی؟ ایہہ 2-3 سال کڈھ جاندا جی۔ تے ایہہ کنے دا اک منجی دا نوار اے جی؟ ایہہ جی 500 دا ملدا جی، 1200 روپے میں لینا جی، پیند پا کے اُن کے جی۔ اچھا، تسیں 1200 روپے چ پیند وی پانی، انوار وی پانی تے مزدوری وی؟ ہاں جی۔ بڑا یار، وارث اے یار بڑا۔ ایہہ بہت سستا کم آ۔ ایہہ تاں فیر واقعی نہیں یار، تیری محنت اے ایہدے چ، توں پیسے ودھا لا، منجے کسے نے شوق نال بنوانے۔ نہیں، اوہ ٹائم we گھٹ لگ رہیا نا۔ اچھا، لگ جاندا پتا ہن۔ دیہاڑی دے جے منجے ہون تے کنے اُن دے گا؟ 10-15 بنا لئی دے۔ اچھا، اچھا، ٹائم گھٹ۔ ہاں، ایہہ تاں ریٹ گھٹ آ۔ بئی مونج دی کھیچل بہتی آ، مونج دا دیہاڑی لے جاندا پوری۔ لے جاندا، لے جاندا۔ اچھا، ایہہ 10 اُن لیندا۔ نہیں، فیر ٹھیک آ، توں 1200 ای رکھ۔ ایویں ساڈے کہن تے نہ ودھا دے۔ ہاں، ہاں۔ تے بابا جی، ایہہ جیہڑا تسیں کہہ رہے آ نا بئی ایہہ مہنگا نہیں ہیگا، اوہ منڈے نے دسیا بئی ایہہ سستا ای اے۔ وان نالوں سستا اے۔ ہاں جی، وان نالوں سستا۔ تے 3 سال ہنڈ جاوے تھوڑا جی۔ مڑ تاں بتھیرا۔ ساڈا جی ایتھے، اسیں تاں اللہ دا شکر کردے آں، اینا ورتارا بئی مونج دے منجیاں نے سال کڈھیا۔ سال کڈھیا۔ ہاں جی۔ مسیں اوہناں سال کڈھیا۔ مسیں سال کڈھیا۔ ہاں۔ تے ایہہ وی بختاں دی گل آ جی، نہیں تے منجیاں نوں پیاں نوں اُتے چادراں پا کے رکھنی اوکھی۔ گل تاں ورتن دی اے نا، شے ورتینی چاہیدی اے۔ ورتینی چاہیدی۔ ہاں، ورتیاں تاں نہیں کچھ مکدا۔ کچھ نہیں مکدا۔ ہاں۔ ہاں، چیز ہے ای ورتن واسطے جی۔ ہاں، شے ورتن واسطے۔ شے ورتن واسطے ہوندی اے جی۔ ہنڈانا نصیب کرے۔ ہاں جی، اللہ ہنڈانا نصیب کرے، اللہ پہرنا نصیب کرے، اللہ بہنا نصیب کرے، پینا نصیب کرے جی۔ چیز ہوندی ورتن واسطے اے جی۔ اچھا، ایہدے وچ ایہنے اوہ وی کوئی نہیں پایا، اوہنوں کی سددے؟ نہیں جی، کڑا۔ نہیں۔ آہ پا تا جی ایہنے۔ کڑا نہیں اوہ۔ جی پاندے ہوندے آ، اوہ جی وی پا تا۔ جی نہیں پایا۔ جی پا تا جی اوہنے۔ اچھا، جی پا تا۔ ہاں جی، اوہنے جی پا تا جی تناں دا۔ اچھا۔ دوواں دا۔ ٹائم تہاڈے سامنے چل رہیا کنی ہاں جی۔ دیر لگی۔ اوہنے دوواں دا پایا جی، آپاں نے جے چوکڑا بننا سی چاراں دا پاؤنا سی، 12 دا۔ ہاں۔ ہاں جی، تے جے نوکڑا بننا سی نواں دا پاؤنا سی۔ ایہہ چ نہ چوکڑا بابا جی، نہ نوکڑا، نہیں، ایہہ نہ تکڑا جی پایا ایہدے چ۔ دکڑا۔ ایہہ تاں سدھا سدھا۔ ایہہ سدھا سدھا دوکڑا۔ دوکڑا وی نہیں ہیگا۔ ہاں جی۔ ایہہ سدھڑا اے۔ سدھا۔ ایہہ سدھا سدھا۔ نہیں جی، اوہنوں میں کہیا بئی ایہدے ڈیزائن پاؤنے آ۔ اوہنوں میں پہلے اوہدے کن چ پھوک ماری بئی ایہدے ڈیزائن پاؤنے آ، تے ڈیزائن نہ ہوئے تاں توں ناکام ہو جائیں گا۔ کیونکہ ایہدے پتریر میرے منجے بن کے جاندے گھر، کدے آیو، تہانوں دکھاؤں گا، دو منجے بنے پئے، جیہڑی بچی نوں دینے سی، اوہنے لئے نہیں ہیگے، اوہنے لوہے دے لئے آ۔ اچھا۔ اوہدے ڈیزائن پائے ہوئے آ۔ اچھا۔ ہاں جی۔ تے دوئے بھراواں نے مقابلے چ منجے بنے جی، اودھروں اودھر دوئے بھائیاں نے۔ اچھا۔ اوہ پہلے بندا کہ اوہ پہلے بندا۔ ہاں، ہاں۔ بہت سوہنے بندے آ جی ایہہ، اور بہت اچھے بندے، شریف بندے وی ہیگے۔ نہیں، محنت آ نا، دیکھو نا جی، منڈا کداں بھجیا پھر رہیا۔ ہاں جی۔ تے ایہہ حلال روزی آ جی، بڑی محنت آ۔ ہاں جی۔ تے جے میں تے لشکر بندے، اسیں فتاں نوں نال لاؤنا تا۔ کسے نوں کہنا رسی کھچ، ہاں جی۔ کسے نوں کہنا تاں کڑے نوں کھچ۔ ہاں جی۔ ہاں جی، اوہ کلا ای پھر رہیا نچدا۔ مڑ کم کردیاں دا اے نا، ایہہ کردیاں دا کر پتا۔ کردیاں دا۔ ہاں جی۔ اگے نا جی ویہڑے دے وچ ماواں ساڈیاں نے منجا چالو کر لینا، اسیں نسدے بھجدے آئیں نا، ہاں جی، تے اوہ گولا ٹپا کے لنگھ جانا۔ لنگھ جانا۔ بیٹھو جی تسیں بابا جی، چاہ پیو۔ ایہہ تاں منجے نوں تاں فیر ٹائم لگنا ہجے۔ جیہڑی سپیڈ اے، نہیں لگدا ٹائم۔ ہاں، منڈے دی سپیڈ چنگی۔ ایتھے بٹن دب لئیے، چاہ پی لئیے۔ بائی جی۔ آ جا، چاہ پی لا۔ کوئی نہیں، آپاں اُن لینے آں، ایتھوں چالو کر لاں گے۔ ایتھے بٹن دب لو، ایتھوں چالو کر داں گے۔ آ جا، آ جا، چاہ پی لو، پانی پی لا نالے چاہ پی۔ چاہ پیندیاں جی، ایہہ گلاں کھلدیاں۔ جدوں اسیں بہہ کے چاہ پیتی آ نا، تے بائی تیرا ناں بھل گیا؟ شہباز احمد جی۔ شہباز صاحب نال جدوں گلاں کیتیاں نا چاہ پیندیاں، تے فیر شہباز صاحب نے دسیا بئی ایہناں کول ایہہ منجی اُنن دا فن تاں ہے ای ہے آ، پیو دادے ولوں۔ ایہناں نوں رب نے ہور وی فن دیا۔ تے اوہ وی اسیں تہانوں دکھانے آں۔ شہباز بھائی، آہ لائیں ایتھے۔ اچھا جی، تسیں ہور کی شوق آ تہانوں جی؟ مینوں جی گان دا شوق اے جی، گیت کوئی۔ اودھر دسو جی، اچی بولیو جی۔ میں کہیا جی مینوں گان دا شوق اے جناب، تے بائی دی نذر کوئی گیت جے کہو پیش کردا جی۔ ہاں جی، سناؤ جی۔ کاسا ایہدی لے کے آہا۔ دنیا میں۔ ایتھے آ جا۔ واہ، واہ، واہ۔ ہم نے دیدار کی گدائی کی۔ واہ، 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 واہ۔ میرے جتنے بھی یار تھے، سب نے واہ۔ حسب توفیق بے وفائی کی۔ واہ، واہ۔ بابا لشکر سن۔ یہ صلہ ملا ہے مجھ کو تیری دوستی کے پیچھے۔ واہ، واہ، واہ۔ یہ صلہ ملا ہے مجھ کو تیری دوستی کے پیچھے، کہ ہزاروں غم لگے ہیں، کہ ہزاروں غم لگے ہیں تیری اک نظر کے پیچھے۔ واہ، واہ، واہ۔ یہ صلہ ملا ہے مجھ کو تیری دوستی کے پیچھے۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ۔ میرے آنسوؤں پہ ایسے نہ ہنسو زمانے والو۔ واہ، واہ۔ میرے آنسوؤں پہ ایسے نہ ہنسو زمانے والو، کوئی راز تو چھپا ہے، کوئی راز تو چھپا ہے میری بے وسی کے پیچھے۔ واہ، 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 واہ۔ یہ صلہ ملا ہے مجھ کو تیری دوستی کے پیچھے۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ کیا بات آ شہباز صاحب، جیوندے وسدے رہو۔ بڑا گیت سنایا۔ لو جی، اک پینا جیہڑا نا، اوہ سرے اپڑیا کھڑا مکن آلا۔ تے ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی اے۔ چاچے بوٹے نوں اڈیک رہیا، مینوں لگدا منجا اُنیا جانا۔ چاچا بوٹا اج کتے گیا نال دے پنڈ کم، تے اوتھے لیٹ ہو گیا۔ بابا ٹھیک آ منجی؟ ٹھیک اے، بالکل ٹھیک اے۔ ایہناں دا کاروبار اے منجیاں دا، کوئی اج دا تاں نہیں۔ ہاں۔ ہاں، شروع توں۔ بابا جاندا ایہناں نوں؟ ساڈے گوانڈھی رہے ساری عمر۔ اچھا۔ ایہدا دادا وریام۔ اچھا، تیرے دادا دا نام وریام سی؟ واہ بھئی واہ، بابا لشکر پوری دنیا نوں جاندا۔ مسقط، کویت، عمان، ہر شے نوں پتا۔ اچھا، اوتھے تسیں رہ کے آئے آ جی؟ کتھے؟ اوہ، پہاڑی؟ پہاڑی ساری زندگی اسیں رہے دادیاں لاؤں، جدوں دا پنڈ بجھیا۔ اچھا، ایہہ ایہناں دا جدی پشتی ایہہ اُن لیندے منجیاں؟ جدی پشتی ایہناں دا کم اے۔ ہاں۔ نہیں، ایہہ کم تاں کسے دی اوہ وراثت نہیں اے۔ وراثت نہیں، پر ایہہ جدی پشتی کردے نیں۔ ہاں جی، ایہہ تاں جی آپاں سکھ لئیے منڈے کولوں، ایہنوں استاد من لئیے۔ جیہدے کول مرضی سکھ کے آپاں کر لیندے آں، اوہ تاں کوئی نہیں۔ دو چار دن لگ ای جانے اُنن تے بناون تے، تے باقی جیہڑا مرضی کر لوے، پر ایہہ ایہناں دا کاروبار اے۔ اچھا۔ ہاں۔ گیت سنایا منڈے نے اگے، سنیا جی؟ سنیا۔ پسند آیا جی؟ بڑا۔ کچھ ہور سننا جی؟ سن لیندے آں۔ کی سننا جی؟ کوئی پنجابی سانوں سنا دے بئی سانوں پتہ لگے تیرا۔ تہاڈی جیہڑی اپنی جٹکی بولی چ؟ جٹکی بولی چ۔ ہاں، بابے لشکر دی فرمائش اے جی، کوئی اپنی جٹکی بولی دے وچ۔ ہاں، ساڈی جیہڑی اپنی بولی اے۔ ساڈی راوی دی بولی جیہڑی، راوی دی بولی چ کچھ سنائے گا جی؟ جی، میں سنا دینا۔ اچھا، ٹھیک اے جی۔ اچھا، جیہڑا تسیں آہ نال آہ دسیو جی، بئی آہ جیہڑا تسیں کنے اُتے ٹپا کے ایہناں نوں کر رہے آ جی؟ ایہہ کنے، دو دو اُتے ٹپا رہے آ، دو دو؟ جی، دو اُتے کر رہے آں، دو تھلے کر رہے آں۔ اچھا، ساری منجی چ ایہی قانون چلنا؟ ہاں جی، ایداں ای چلنی۔ دو پٹیاں اُتے، دو تھلے؟ جی، ایداں ای چلنی جی۔ اچھا، ایہہ تاں فیر سوکھا نہیں کم؟ ہاں جی، سوکھا جی۔ اچھا، چلو جی، بابے لشکر دی فرمائش آ جی، ساڈی راوی دی، ساڈے وسیب دی بولی، اوہدے چ کوئی دوہڑا ای کہیا نا جی؟ دوہڑا کوئی سنا دیو۔ جی، میں خان صاحب لونے والے دا دوہڑا سنا دینا جی۔ ہاں، ہاں، ہاں۔ ماشاءاللہ، اللہ اوہناں نوں جنت نصیب کرے جی۔ آمین، آمین۔ تے ضداں کر کے لذتاں آہا۔ چکھنے لئیاں، سمجھیندے ای نہ اے سمجھایاں۔ واہ، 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 واہ۔ سارے الف توں یے تائیں دس گئے ہو۔ لڑ منہ توں سجون ہٹایا۔ واہ بھئی واہ۔ بندہ قطعاً حیات پچا نہیں سکدا۔ واہ۔ اگ بکل چ یار لکایا۔ واہ، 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 واہ۔ جداں ملک دی نظراں چوں گر ونجیے، کے بندا اے تاک ولایاں۔ واہ، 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 واہ بھائی واہ۔ واہ، واہ، واہ۔ ہنجو اکھیاں چوں نہیں سکدے، سک دیاں اکھیاں دے او اج وین تے نہیں مکدے۔ واہ، واہ، واہ۔ جیوندا رہ، جیوندا رہ۔ بڑی مٹھی بولی اے جی ساڈے راوی دی۔ آپدی بولی ہر کسے نوں پیاری ہوندی اے۔ پیاری ہوندی۔ تے بابا لشکر ساڈی راوی دی بولی بولدا تے اوہنے آپدی بولی دی فرمائش کیتی، بڑا چنگا لگا جی۔ سانوں نا جی اک ٹیلی فون آیا، بولی دے پیار دی گل کردے آں بئی آپدی بولی نوں بندے نوں اینا پیار ہوندا۔ پیار ہوندا۔ منڈا بیٹھا پردیس دے وچ، سیالکوٹ دا دبئی دے وچ بیٹھا، تے اوہ کہندا بئی میں آپدے بالاں نوں نا صرف پنجابی اس کر کے سکھائی آ بئی یار کسے نال لڑنا ہووے تے پنجابی چ لڑن۔ تے جے کہ کہندا بئی میں مراں تے اوہ وین پنجابی چ کرن۔ بالکل، بالکل۔ اپنی بولی نال اینا پیار ہوندا بندے نوں۔ تے اپنی بولی، تہاڈی کوئی وی بولی آ، اپنی بولی دی قدر کرو۔ جیہدی جیہڑی جیہڑی بولی آ، اوہ ساڈے سر متھے تے۔ سانوں آپدی بولی پیاری آ، تہانوں آپدی بولی پیاری آ۔ بولی تاں ہے اکو ای، پنجاب دی پنجابی آ، پر ایہہ آ وی اوہ کتے کتے اوہدا انگ وکھرا۔ تے پنجابی دا ہر انگ سوہنا۔ ہن تسی ویکھیا وی آ، ساڈا راوی دا انگ آ جیہڑا، آہ منڈے نے گیت گایا تے کڈا سوہنا گیت گایا۔ لایا۔ ہاں جی۔ تے منجا ساڈا نیڑے پہنچ، ایہہ مک گیا پنا جی؟ ہاں جی، دوسرا نال۔ دوآ لگ گیا جی اوہ؟ بس لان لگے۔ ایہہ گنڈھ وجو گی ایتھے؟ ہاں جی۔ اچھا، اگے گنڈھ نہیں سی ماردے جی، اگے سوئی نال سی دیندے سی۔ گنڈھ نہیں جاندی 50-60 سال دی۔ اچھا، گنڈھ the guarantee 50-60 سال آ، منجا 3 سال تگنا۔ یار، کیسی گل آ۔ میں اگے پچھیا منجا کنا تگنا، کہندا 3 سال نہیں جاندا تے گنڈھ 50 سال نہیں جاندی۔ یار دسو، کلی گنڈھ نوں اسی کی کراں گے؟ گنڈھ منجا ہی جانی نا، ایہدے تے زور نہیں لگنا۔ ہاں جی، ایہہ تاں کر کے ایہدی گارنٹی بہت۔ ساڈے کھلوتیاں کھلوتیاں جی منجا سرے لا تا منڈے نے۔ اسی وچ چاہ وی پیتی اے، بہہ کے گیت وی سنے آ۔ جے منجے انن the time گنیے نا تے اوہ ادھا گھنٹہ وی نہیں بندا۔ ایہہ میں تہانوں پکی گل دس رہیا۔ ادھے گھنٹے توں وی پہلاں آہ پٹی والا منجا ان کے منڈے نے سرے لا تا۔ تو ہے چلو ایہہ سوکھا دوئے منجے نالوں، پر فیر وی یار کاریگری تاں ہے نا، کلا بندہ۔ ہاں جی، کلا۔ سانوں نہیں اوہنے کہیا وی پنا ادھروں ٹپا دو، ادھروں ٹپا دو، آپے ای اوہ منڈا کردا رہیا۔ ہاں جی۔ فن دی گل آ، کاریگری دی گل آ، ہنر دی گل آ۔ بالکل جی۔ جداں تعلیم نہیں نا کوئی دوسرا بندہ کھوہ سکدا، تہاڈا ہنر وی کوئی دوآ نہیں کھوہ سکدا۔ ہنر وی ایڈی قیمتی شے۔ تے ہن جیہڑا دور چل رہیا تاں چل ای ہنر دا رہیا۔ ہاں جی۔ کوئی نہ کوئی ہنر بندے کول ہونا چاہیدا۔ ہنر والا بندہ کتے وی بھکھا نہیں مر سکدا۔ ساڈے پنڈ دا بندے دی مثال آ کہ اوہنوں منجا اننا آندا سی، اوہ کسے شہر گیا، اوتھے پیسے مک گئے۔ اوہنے اس شہر دے وچ ای منجا ان کے پیسے کما لئے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ آن دا کرایہ بنا لیا۔ کرایہ بن گیا۔ ہنر ایسی شے جی، ایہہ ہتھیار آ ہنر جیہڑا نا۔ ہاں جی۔ ایہہ بندے کول ہتھیار آ ہنر جیہڑا، کتے وی لوڑ پوے ورت لو۔ ساڈے منڈے ایتھوں ویزا لے کے باہرلے ملکاں چ چلے جاندے آ، ہنر کول ہوندا نہیں۔ ہنر کوئی نہیں، صحیح۔ ہنر ہونا چاہیدا، ہنر ہووے جاندیاں ای کم لبھ جاندا، کوئی نہ کوئی کاریگری ہووے۔ اچھا شہباز صاحب، اس منجے دا کوئی سانوں پرہیز دس دیو وی ایہنوں بچان واسطے، ایہدی عمر ودھان واسطے۔ ایہہ جی حفاظت ای کرنی، دھپ توں بچانا اے جی۔ اچھا جی۔ تے گھٹے مٹی توں بچانا اے۔ اچھا جی۔ کمرے چ رکھ کے تے باہروں کنڈی دے دیو جی۔ ٹھیک اے جی۔ تے فیر نہیں خراب ہوندا۔ ایہدے تے بہوے کوئی نہ، ایہدے لاگے کوئی نہ آوے۔ اوہ کہندا جی کمرے چ رکھ کے کنڈا لا دیو، ایہدے لاگے کوئی نہ آوے تے کہندا 20 سال نہیں جاندا۔ بائی شہباز کہندا وی ایہنوں دھپ توں، مینہ توں، اگ توں بچاؤ تے ایہہ کوئی چار دن چنگے کڈھ جاندا۔ ہاں جی۔ ایہی خیال ہوندا منجیاں دا۔ باقی ایہدے تے جنے مرضی بندے بیٹھے رہن تے رولا ای کوئی جاندا ای کوئی نہیں۔ ہاں جی۔ جاندا ای کوئی نہیں ہیگا۔ تے راتی باہر ڈیرے تے جی ہوندے آ کوئی ست اٹھ جنے نا باہر سون والے ہوندے آ۔ سکدے آ جی۔ ہاں، بہہ وی سکدے آ، سون والے وی۔ تے اوہ نا ایداں جیہڑا آہ مونج دا منجا، ایہہ تھوڑا جیہا نویں بندے نوں چبھدا ہے تاں سون دا ایہدے تے اپنا وکھرا سواد آ۔ گرمیاں چ بندے جھگا لاہ کے سوندے آ تے پورا مونج چھپیا ہوندا اتے۔ ہاں جی، ہاں جی۔ ایداں ای بزرگاں دے دیکھدے۔ ایداں ای ہے جی۔ تے ساڈے ورگا بندہ چلو ایہہ آ وی ایہدے تے بغیر وچھایاں وی تے ایہہ، ہاں جی۔ بسترا بنیا بنایا۔ ایہہ بسترا جی ایہہ۔ بنیا بنایا، ہاں جی۔ ایہہ بسترا بنیا بنایا۔ لؤ جی، منجا اُن کے پورا کرتا تے ہن ڈاؤنی پا رہیا، دوین پا رہیا، پیندیاں پا رہیا۔ اگے تاں اوہ بابا بینت دیاں پیندیاں نئیں ہن لبھدیاں؟ ہاں جی، ہاں جی، بینت دیاں پیندیاں وی لبھدیاں جی۔ ایہہ سوتر دیاں پیندیاں جی۔ ہاں، ہاں۔ ایہہ جیہڑا ہوندا نا جی نکما سوتر، اوہنوں رنگ رُنگ دے کے تے اوہ پیندیاں تیار کر دیندے آ۔ جاندے آ اوہ جی۔ لؤ جی، ایہہ پیڑا پے گیا چاچے بوٹے دا۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، مغل جی، کی حال آ؟ خیر ہے جی، خیر۔ سنا۔ خیر ہے، شکر۔ ہور سب اللہ دیاں خیراں، ہاں جی۔ چاچا، تینوں اڈیک رہے سیگے اج اسیں۔ مینوں؟ ہاں۔ اچھا۔ تے آہ پیڑا ہن تیرا، پہلا تیرا پیا ایس منجے تے۔ دیکھدے آں کنا کو ہنڈدا اے۔ نئیں، بہت ہنڈو گا ایہہ۔ اچھا، چلو۔ ہاں، انشاءاللہ نا۔ پیڑا اپنا چنگا تے منجا بہت ہنڈو گا ایہہ۔ منجا ماشاءاللہ ٹھیک بنیا گیا، ہاں۔ ہاں، ایہہ سوہنا سنگھنا وی ہے۔ انوار نئیں ہوندی ایہنوں، آہو، پٹی۔ پٹی، پٹی۔ اوہدا بنایا جی ایہہ۔ ہاں۔ ایہہ کنے پنے لگ گئے نکیا نوں؟ ایہدی ڈیڈھ پٹی لگی۔ ڈیڈھ پٹی؟ ہاں، ڈیڈھ پنا لگیا۔ ہاں، ڈیڈھ پنا لگ گیا۔ ہاں۔ واہ۔ ایہہ تاں بڑی تھوڑی لگدی اے، تاں پتا ای نئیں سی ایس گل دا۔ ہاں، نئیں، نئیں، ایہہ لگدی تھوڑی آ، فیر وان جنی تے نئیں نا لگدی۔ کوئی دو چار منجے ایہدے بناواں گے۔ ہے تے؟ ہاں۔ تے اج بڑا جناب جان تے ٹھیک آ۔ نہاتا دھوتا تے اج تاں بئی خوش آ تے۔ میں ونڈ گیا سی یار اودھر۔ اچھا۔ تے کی کھادا پیتا؟ اوتھے بس چاہ پیتی، مٹھیائی کھادی آ، برا برا بس۔ واہ۔ واہ جی واہ۔ کیا بات، ہور؟ کیا بات۔ اسیں وی تینوں چاہ پیانے آں، مٹھیائی تاں ہجے نئیں ہے ساڈے کول۔ اچھا۔ چاہ پیانے آں تینوں۔ ٹھیک ہو گیا جی۔ نئیں، اوتھے میں گیا سی وانڈھے جی۔ اوتھوں مڑ مٹھیائی شٹھیائی تے چاہ چوہ تے اوہناں خدمت چنگی کیتی۔ ہاں۔ ٹھیک ہو۔ گیا میں تھوڑی دیر ای آں۔ ہاں، جنا کو چر میں بیٹھا رہیا نا جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اونی کو دیر نا میرے اگے اوہ بھائی ہر شے لیا کے، کدی مونگ پھلی لے آندے سی، کدی بدام لے آندے سی۔ واہ۔ فیر کھجوراں اوہناں نے مینوں اوہ کالیاں کھوائیاں۔ کیا بات آ۔ اوہ جیہڑیاں مکے مدینے چ کالیاں کھجوراں نئیں آ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ فیر اوہ کھوائیاں جی اوہناں نے۔ واہ بھئی واہ۔ فیر مٹھیائی آ گئی جی۔ اچھا جی۔ ہاں جی، فیر چاہ وی آ گئی جی۔ ٹھیک ہے جی۔ ہاں، فیر اوہناں نے خدمت بڑی کیتی جی۔ بڑی خدمت کری بھائی۔ ایہہ تاں اٹھویں دن ہو آیا کر اوہناں نالوں۔ کمزوری نئیں ہوندی تینوں، جیہڑے بدام تے کھجوراں دیندے۔ ہاں جی۔ ساڈا وی لوا گیڑا۔ ہاں، نئیں، نئیں، لواؤنے آں۔ چاچا، ایہہ فیر چار کو منجے ہونے چاہیدے ایداں دے؟ دیکھو جی، ہن بھاویں ایداں دے تسیں جنے مرضی منجے بنا لو، ڈیرے تے چنگے ای ہوندے آ۔ ہاں، ایہہ تے ٹھیک آ ایہہ، ماشاءاللہ ٹھیک آ۔ ایہہ بہتا سخت ورتارا نئیں ایہناں نے بھوگنا۔ نئیں، ہن اک واری آ اک بنا لئی نا، ہاں ہاں۔ ایہنوں چلا کے ویکھو 4 دن۔ اچھا۔ وی ایہہ کردی کی آ۔ اچھا، ٹھیک آ، ایہہ صحیح صلاح۔ وی ایہہ کردی کی آ، وی ایہہ اوہناں نوں وی مہینے کو بعد آکھے وی سلام علیکم۔ ہاں۔ تے آپاں تاں رہ گیا روز منجے بنان چ۔ منجے بنان چ۔ آہو، ایہنوں مہینہ کو اک واری چلا کے دیکھو، جے تاں ایہہ چنگی رہی، تے فیر وان دے تاں پیسے ایہدے نالوں بہت زیادہ لگدے آ۔ زیادہ۔ ہاں، نئیں، ایہہ تاں بہت سستا کم آ۔ ہاں جی، ایہہ کم سستا تے وان والا تاں کم مہنگا، تے فیر ایہنوں بن لاں گے۔ فیر کیہڑی لوڑ آ سانوں وان لیان دی، پیسے زیادہ لان دی؟ ہاں، ٹھیک۔ کرنا تاں کم آپاں اوہ آ جیہڑا کم وی چنگا ہووے، ہووے وی پائیدار تے ہووے وی سستا۔ ہووے وی سستا۔ اوہی کرنا نا جی۔ اوہی کرنا۔ ہاں، بس اللہ خیر رکھے جی۔ تے ایہنوں ویکھو۔ اچھا چاچا، اک تاں توں پانی پی، چاہ پی۔ اوہ پئی تھرموس چ۔ اچھا۔ تے فیر ساہ لے کے نا، تینوں کوئی فرمائش کردے آں اسیں۔ آ اتوں دھپ دیکھ رہیا دوپہر کداں۔ چاچا، لوہے نوں لوہا وڈھدا تے گرمی نوں گرمی نے مکانا۔ گرمی نوں گرمی ماردی اے۔ ماواں نیانے نئیں سنبھالن ڈئیاں ایہو جیہی گرمی چ۔ چاچا سانوں سنبھالو گا اپنے بھتیجیاں نوں۔ ہاں جی، ہاں۔ ماواں نیانے بھاویں نئیں سنبھالنیاں اینے تاء چ، چاچا سنبھالو گا۔ چاچا بہہ، پانی پی، چاہ پی۔ تے اسیں جی اپنے شہباز صاحب دے جی بڑے شکر گزار آں۔ تے اللہ دی ذات ایہنوں تندرستی دیوے، صحت دیوے، کامیابی دی، روزی چ برکت دیوے۔ حلال روزی اپنی محنت کر کے کما کھا رہیا جی۔ تے اسیں شہباز صاحب نوں مزدوری وی دیواں گے، انعام وی دیواں گے جی۔ تے ایتھے تسیں دب لو جی بٹن۔ منجا امید آ تہاڈے پسند آیا ہونا۔ تے گانہہ فیر اسیں چاچے بوٹے نوں دیکھدے آں وی کی کردا ساڈے نال۔ چاچے بوٹے نوں جی اوکھا سوکھا اسیں منا لیا جی۔ چاچے نے سوٹ نواں پایا تے میں کہیا وی توں اگ دے لوے نہ آئیں تے دسی جائیں توں بس کرنا کی اے۔ چاچا، توں ای بال لے۔ اصل دے وچ اوہ کاریگری چاچے کول آ نا تے۔ اگ دے لوے نہ آئیں تے توں ای بال دے۔ اوہ فیر اوہ میرے کول بل نئیں رہی سی۔ چاچا سلگٹاں پیندا نا تے اوہنوں پتا چلان دا۔ لو جی، لے چاچا۔ ہاں۔ لے ہن دسی جائیں بس کداں کداں بننا تے میں بنا کے پراں کردا۔ کپڑے تیرے سڑ جانے، پچھاں آ جا۔ میرے؟ پچھاں نوں ہو کے بہہ۔ نہ، ایہہ پینا تاں آپاں دعا فالسے دا راہو آ۔ آہو۔ تے ایہہ پکا کے پینا؟ پکا کے۔ اچھا۔ اک ہوندا جوس۔ اچھا۔ اک ہوندا شربت۔ اچھا۔ ایہہ ہن تسیں دسو بئی تسیں شربت بنانا یا جوس بنانا؟ شربت بنانا۔ شربت بنانا۔ تے شربت ایویں بندا پک کے، جیویں روح افزا یا دوئے عام آپاں شربت نہیں بناندے۔ ہاں۔ اوہ ہوندا تھوڑا جیہا پانی وچ پایا تے پانی رلا کے تے پی لیا۔ اچھا۔ اوہ ہوندا شربت۔ جوس ہوندا جیہڑا ویسے ای اوداں ای بنا کے پی لیندے نیں مشیناں دے وچ۔ اوہ ہوندا جوس۔ یا ملک شیک ہوندا جیہڑا، ہاں، اوہ ہوندا۔ تے ایہہ ہوندا پکا کے شربت جیہڑا، اوہ پکا کے بندا۔ ایہدا ملک شیک بن جاندا؟ ہاں، ملک شیک وی بن جاندا۔ چاچا، ملک شیک اوہنوں کہندے جیہدے چ ددھ پوے۔ ددھ اوہی نا جی۔ ایہدے چ ددھ کدوں پاندے آ؟ کیہدے چ؟ نہیں، نہیں، ددھ نہ پاؤ تسیں ایہدے چ۔ فیر اوہنوں ملک شیک نہیں نا کہواں گے، اوہنوں جوس ای کہواں گے۔ جوس کہہ لو فیر، جوس آ نا ایہہ، جوس۔ اگ سیکن واسطے بالی جی؟ ایہہ آہ دیکھو جی، ایہدے اتے رکھو جی، اگ بڑی چاچا، توں بہہ، میں لیانا۔ تیز ہو گئی اگ یار اپنی تھوڑی جیہی۔ کوئی نہیں۔ چلو، آہ پھڑائیں بئی وراں نوں۔ آہ فالسہ پھڑا سانوں۔ فالسہ پھڑا، پانی پھڑا۔ واہ بئی واہ۔ پانی وی دے ہن۔ پانی وی لیا تھوڑا جیہا۔ چاچا، تھوڑا جیہا وچالے اونج کھا لاں گے۔ کھا لو۔ بالٹی چ پانی اے۔ بھو کے لیاندا۔ بس ٹھیک آ۔ نہیں سڑدی، نہیں سڑدی۔ ایہدا کی سڑنا؟ اسیں نا جی اوہ دوسری کڑاہی لاندے سی تے اوہ کڑاہی سیگی، اوہدے چ مصالحہ لگا ہوندا، اوہنوں کجھ سددے وی آ۔ نان سٹک۔ ہاں، تینوں کیہنے دسیا؟ مینوں پتا۔ ہاں، اوہ کہندے جیہڑی اوہ سٹک آ نا، اوہدے وچ مصالحہ لگا ہوندا تے اوہ چمچہ پھیریاں مصالحہ پٹیندا تے اوہ نری زہر آ۔ اچھا۔ وی اوہدے نال کینسر وی ہوندا۔ باہرلے ملک توں بندے نے دسیا، مینوں ناں چیتے نہیں۔ اچھا۔ ایڈا خطرناک مصالحہ کھان والی شے۔ نہیں، اوہ کہندا وی اوہ اک ٹائم تک ورتنی چاہیدی اے۔ اچھا۔ تسیں کہندا اوہنوں وچوں چٹی نکلے تے اوہدی جان نہیں چھڈ رہے۔ ایہہ گل کردا۔ اچھا، اچھا۔ وی اوہدا اک ٹائم ہوندا، اونی کو ورتنی آ وی اوہ جدوں تک اوہدا مصالحہ اترے نا۔ چمچہ وی پھڑیں رہویں۔ نالے اوہ کہندا سی مصالحہ بھلا کیوں اتردا، چاچا؟ اوہ کہندا وی لکڑ دی ڈوئی نال اوہدے چ پکائی دا، آپاں پھیر رہے آں اوہدے چ چمچہ، اوہ مصالحہ پٹی رہیا، اوہ مصالحہ کھان واسطے زہر آ۔ اوہ کہندا فیر سنیہا تاں چنگا دؤ نا وی ایہہ لوک دیکھ کے تاں کجھ سکھن تاں سہی گل نوں۔ ایہہ سلور آ؟ ایہہ سلور آ۔ واہ جی واہ۔ پانی چ پکنا جی ایہہ؟ ہاں جی، پانی چ۔ ایہہ چاچا کھور جوگا ایہہ؟ نہیں، کھورنا نہیں ایہنوں۔ اچھا جی۔ ایہنوں ابالنا۔ اچھا، ابالنا اے۔ پانی ہور اک تاں ایہہ پھل جائے گا تے اک ایہہ نرم ہو جائے گا۔ اچھا، ٹھیک آ۔ ہاں۔ چاچا، اک گل تاں جیہڑی پکی آ۔ ہاں جی۔ کہ چاچی ساڈی جنی دیر رہی آ، ہاں جی۔ زندگی سی اوہنے رب نے لکھی اوہدی جنی، رہی موجاں چ آ۔ ہر شے تاں چاچا پکا لیندا۔ پکا کے دیندا سی اوہنوں، اگر تاں ہی آیا سکھیا، ہور کتھوں سکھیا نے؟ ہاں۔ ایہہ نا جی، جتھوں بھلدا سی چاچی ساڈی دسدی سی۔ ایہہ میں پکا کے آپ ای کھاندا رہیا جی، باہر جدوں نوکری تے سی۔ جدوں میں گھر آ جاندا سی نا جی، ہاں ہاں۔ فیر نہیں سی مینوں کسے شے نوں ہتھ لان دیندی، فیر اوہی سارا کردی سی۔ اچھا۔ ہاں۔ گل سچی آ جی۔ ہاں جی۔ مر جانا، جہان چھڈ جانا۔ چھڈ جانا جی۔ تے ایداں ای آ، چاچی ساڈی دی صفت بڑی سی۔ تے چلو۔ اچھا، گل ایہہ آ وی چاچا، جیہڑی توں نوکری کردا رہیا، ہاں جی۔ اوہ نوکری تیری پکوائی دی سی؟ نہیں جی۔ ہاں۔ پکوائی دی کاہدی نوکری ہونی اے؟ پکا تاں ہر شے لینا فیر۔ بس ایہہ تاں فیر اللہ دے کم آ جی، ہولی ہولی ایہہ نا، اوہ سیانے کہندے آ، کدھرے کدھرے غریبی وی چس دیندی آ بندے نوں۔ اچھا۔ کدھرے کدھرے غریبی وی چس دیندی آ بندے نوں۔ ایہہ نہیں ہے وی کلی امیری چس دیندی آ، کدھرے کدھرے غریبی وی چس دیندی آ۔ ہاں جی، ایہہ سارے کم جیہڑے نا جی ہتھ نال کرن والے، ایہہ غریبی سکھاندی سی اودوں۔ ہاں جی، امیری نہیں سکھاندی۔ چاچا جی۔ امیری نخرے سکھاندی آ۔ ہاں ہاں۔ ایہہ چاچا تے میرے ابا جی ایہہ ڈیوٹی کردے رہے ایہدے چ، محکمہ واپڈا وچ۔ تے چاچے بوٹے دا ایہہ سی وی چاچا بوٹا جیہڑا چھیتی ترقی کیتی، ایہنے ٹائم توں پہلاں ترقی کیتی۔ تے اوہ ترقی کیوں کیتی، تسیں گل سنو گے، تہانوں سواد آؤگا۔ وی چاچے دا افسراں نے کم دیکھیا نا، تے کم دیکھ کے ایہنوں ٹائم توں پہلاں ترقی دے دتی سی۔ ایہہ فیر افسر بن کے ریٹائر ہویا، ایہدے تھلے بندے کم کردے سی۔ تے اوہ وقوعہ چاچا یاد آ جدوں افسر راضی ہوئے سی، اوہ دریا توں تاراں ٹپانیاں سی؟ ہاں جی، دریا سی جی، بٹکا پل سیگا جی، اسیں دریا سندھ چ؟ سندھ جی۔ سندھ چوں تاراں ٹپانیاں سی تے کوئی اوتھوں تاراں نہیں کسے کولوں ٹپ رہیاں سیگیاں۔ چاچے بوٹے نے اوہ جدوں تاراں ٹپائیاں نا، تے افسر نے کہیا، "یار، ایہنوں پروموشن دے دیو۔ چند تارا لاؤ ایہنوں۔" ہاں جی۔ گل کر۔ ہاں جی۔ تے فیر اوتھے پردیس ہی سیگا اک قسم دا اوہ۔ ہاں جی۔ اپنا کھانا پکاندے سی؟ ہاں جی، ہاں جی۔ اودوں ساڈے کول ایس ای صاحب ہوندے سیگے جی، چوہدری غلام فرید صاحب سیگے جی، پچوکی دے۔ اچھا، آہ پچوکی۔ آہ پچوکی جی۔ واہ بئی۔ ایہہ وی ساڈے کول حیدرآباد رہ کے آئے جی۔ ہاں جی، کیا بات سی ایہناں دی، بہت اچھے افسر سی جی۔ بڑے اچھے افسر، بندے بڑے بھرتی کرے۔ ہاں جی، بڑے بندے بھرتی کیتے جی اوہنے اپنے علاقے دے، تے بندے وی بہت چنگے سی۔ بندہ چنگا سی۔ ہاں جی۔ دیکھو جی، اوہنوں یاد وی تاں کر رہے۔ یاد کردے جی۔ یاد کر۔ قدرتی گل، اوہ پہلے تبادلہ کرا کے آ گیا جی ملتان۔ ہاں جی۔ بعد چ میں تبادلہ کرا کے آیا جی۔ اچھا۔ ملتان اسیں فیر اکٹھے ہو گئے جی۔ ٹھیک ہے۔ تے ایڈے چنگے افسر سی تے ایڈے وڈے افسر سانوں نا، جدوں میں اندر گیا جی سائن کران واسطے، تے مینوں جاندے نوں سیان لیا سی۔ اوہنے کہیا، "او بوٹیا، توں وی میرے مگر ہی آ گیا۔" واہ۔ ایہہ آ چنگیاں افسراں دیاں نشانیاں۔ تے کہ مزدور بندے نوں جاننا، مزدور دا ناں یاد رکھنا، نہیں تے ایڈے وڈے افسر نوں کی ہے جی، کوئی یاد کرے نہ کرے۔ چاچا، کنی کو عمر دے وچ نوکری لگیا سی؟ کیہڑے سن دی گل آ؟ میں سن 77 چ بھرتی ہویا سی جی۔ سن 77 چ؟ ہاں جی۔ کنی کو عمر سی؟ اودوں ہے سی 14 کو سال میری عمر جی، 14.5۔ 18 سال توں پہلاں بھرتی ہو گئے؟ اودوں شناختی کارڈ ہوندے ہی نہیں سی، نہ کوئی پچھدا ہی سی۔ اچھا۔ ایڈی پابندی نہیں سی شناختی کارڈاں دی۔ شناختی کارڈاں دی پابندی تاں ہوئی آ سن 80-82 جا کے، 80۔ ہن شناختی کارڈ وی آ، ڈگریاں وی آ۔ ہاں جی، ہاں جی۔ ہن اوہناں نوں کوئی نہیں پچھدا۔ کوئی نہیں پچھدا جی۔ بابا شوقی کی کہندا، تاراں ٹھیک نہیں پئیاں دریا توں؟ ہاں جی، تاراں مطلب ایہنے کداں کر کے ٹپائیاں جی؟ کداں کر کے؟ میرا مطلب دریا توں ٹپائیاں کہ پل توں ٹپائیاں؟ نہیں جی، دریا توں ٹپانیاں جی، پل توں تاں بندیاں نے ٹپنا، تاراں تاں نہیں ٹپنیاں۔ اچھا۔ ہاں جی۔ بابا شوقی نوں سمجھاؤ جی، تاراں کیویں دریا توں ٹپیاں؟ کیویں ٹپیاں جی؟ اوہ نا جی، لوڈ شیڈنگ سیگی 132 کے وی دی۔ 132 کے وی دی لوڈ شیڈنگ سی تے اوہ فیر جیہڑا نا جی اسیں اوہ دریا دے کراس دے تاراں پا رہے سی۔ جدوں تاراں ٹائٹ کیتیاں نا تے سینٹر چ تاراں نوں ول پے گیا۔ اچھا۔ اوہ ول نہ نکلے۔ بڑی کوشش کیتی اسیں تھلے کھڑیاں نے، ٹریکٹراں نال، وڈے ٹریکٹر ہوندے جنہاں نال تاراں کھچدے سی، ڈھلیاں وی کیتیاں، کسیاں وی، بڑا کجھ کیتا، اوہ ول نہ نکلے۔ ول نہ نکلے۔ اوہ جی فیر اک پاسیوں میں بیلٹ پا کے تار تے گیا تے دوئے پاسے دوئے کھمبے تے میں جا کے اتر گیا جی، تے اوہ سینٹر چوں ول کڈھ کے۔ اچھا۔ تے 1000 فٹ دے فاصلے تے اوہ کھمبا لگدا۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ یعنی تار نال دریا ٹپ گیا۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، بڑی کاراگری سی۔ ہاں جی۔ اسیں جی ایتھے وی چاچے بوٹے دیاں صفتاں سندے نیں۔ چاچا، ابو دے نال فیر توں کدوں آ کے رلیا؟ ایہناں نال میں رلیا جی سن 95 چ، 95-96 چ، ہاں جی۔ اچھا، اوہ تاں نوکری تے آ کے 95-96 چ رلے آ۔ ہاں جی، تے اوداں تاں وی گوانڈ جی، اکو پنڈ چ اکٹھے رہے آں گھر سی۔ اوداں تاں اللہ دا شکر ہے، اک گھر آ جی۔ اوداں تاں اکٹھے رہے آں جی۔ تیسری پیڑھی جی۔ ہاں جی۔ تیسری پیڑھی ساڈی اکٹھیاں جاری ہے جی۔ تے کوئی بندہ کہہ نہیں سکدا وی جٹ کیہڑا تے ارائیں کیہڑا جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل، کوئی نہیں، شک کوئی نہیں۔ کہ اصلاں نال جے لائی ہووے، ہاں جی۔ نسلاں تکر یاری جاندی۔ ہاں جی، ہاں جی۔ کس طرح عشق خماری جاندی، اکی چھال نہیں ماری جاندی۔ تے سوہنے عقلاں انج کھوندے نیں، دانیاں دی مت ماری جاندی۔ تے اصلاں نال جے لائی ہووے، نسلاں تکر یاری جاندی۔ یاری۔ واہ، واہ، واہ۔ ایداں ہی آ جی۔ اللہ صحت تندرستی دیوے جی چاچے بوٹے نوں، میرے ابا جی نوں وی۔ تے بڑا سوہنا ٹائم لنگھ گیا۔ بڑا اچھا ٹائم ٹپیا۔ بڑا سوہنا ٹائم لنگھ گیا۔ میں اودوں چھوٹا جیہا سیگا جدوں میری والدہ فوت ہوئی آ۔ اچھا جی۔ مینوں اپنی والدہ دی ہوش نہیں ہے، میں نہیں سنبھالدا۔ اچھا۔ ہاں جی۔ ابا تاں تہاڈا جی ہن فوت اوہ تاں ہن فوت ہوئے نیں جی، والد صاحب ہن فوت ہوئے نیں۔ تے والدہ ساڈی جیہڑی سی نا جی، اوہ میں چھوٹا جیہا سی جدوں فوت ہو گئی۔ اچھا۔ میں اوہنوں نہیں سیاندا جی۔ تے فیر آہ تہاڈی پھپھی نہیں؟ ہاں جی۔ بس فیر مینوں بچیاں طرح ہی سیاندی سی۔ ہاں۔ واہ، واہ۔ پورا محلہ ہی۔ ہاں، اک نہیں، پورا محلہ ہی۔ بڑا پیار دتا مینوں پورے محلے نے۔ ہاں جی۔ اب بندہ آپ چنگا ہووے، سارے چنگے۔ سارے چنگے۔ چھوٹا جیہا سی جی میں اودوں، مینوں تے ایڈا سر پتہ نہیں ہے۔ ہاں جی۔ تے بہرحال مینوں جی ایہناں نے بڑا پیار دتا جی ساریاں نے، ہاں جی۔ ایہہ موہ پیار دی بڑے بختاں دی گل ہوندی ہے جی۔ ہاں جی۔ چاچے بوٹے دی جتھے جتھے رشتے داری آ، اوہ سانوں ساریاں نوں جاندے۔ ہاں جی، جاندے جی۔ جتھے جتھے ساڈی رشتے داری آ، ہر تھاں تے چاچے بوٹے نوں جاندے۔ ہاں جی، ہاں جی۔ کیوں اسیں جدھر وی جانا، کوئی خوشی غمی آ، اکٹھیاں نے جانا۔ اکٹھے، اکٹھے، بالکل۔ ہاں۔ اکٹھے۔ کتے ایسی ایسی تھاں وی ہوندی، کتے کوچ کرا کے وی جاندے رہے۔ جاندے رہے، ہاں جی۔ خوشی غمی تے۔ ہاں۔ تے ایہہ بڑی اے جی، ایہہ تاں بندے نبھا تاں بندے سال نئیں کردے۔ ہاں جی۔ تے ساری زندگی، تہانوں دسیا، تن پشتاں۔ بڑا پرانا نبھا جی۔ ہاں جی۔ ہاں جی۔ بہت خوش قسمت آدمی آں جی اسیں وی تے ایہہ وی۔ انشاءاللہ زندگی رکھے رب ایہدی وی تے تہاڈی وی تے ساڈی وی۔ تے بندہ بہت ٹھیک آ، ورتن والا، چلن والا بندہ۔ تاڑی دوہاں ہتھاں نال وجدی اے جی۔ ہاں جی۔ ہاں، جے رشتیاں دے وچ چالاکیاں نہ نا ہون، ہاں جی، ہاں جی۔ تاں فیر اوہ نبھدے آ۔ ہاں جی۔ ورتن واسطے شیواں ہوندیاں۔ ہاں جی۔ رشتے بندے ورتن واسطے نئیں ہوندے، بندیاں نال نبھانی پیندی اے۔ نبھانی پیندی اے۔ ہاں جی، بندے نبھان واسطے ہوندے آ، شیواں ورتن واسطے ہوندیاں۔ خرابی اودوں ہوندی اے جدوں بندے بندیاں نوں ورتن لگ جاندے آ۔ ہاں جی، ہوشیاری کرن اک دوسرے نال۔ ہاں، چالاکی۔ چالاکی۔ تے جدوں کسے آہ کھاؤ فیر نال چکھو وی۔ گلاں وی ٹھیک آ۔ جے کھانے۔ لگے سی، آپاں کدھر ٹر پئے آں؟ اوہو، اسیں تاں چاچے بوٹے دی داستان سنا رہے سی۔ داستان چھیڑ لئی۔ پر سواد آیا۔ سواد آیا چاچے بوٹے دی داستان تے نا، چاچی توں گل ٹری سی۔ ہاں جی۔ تے چاچے دا دل بھارا ہو گیا۔ تے اوہ فیر کلا رہ گیا۔ کلا نئیں اے چاچا، اسیں تیرے نال آں۔ ہاں، کلا تاں فیر چھڈنا ہی نئیں ہیگا۔ ہاں جی۔ کلا کیوں رہے جی ایہہ؟ دشمنی نال کلا تاں ہووے۔ ہاں جی، اونج ساڈی دل ہے وی۔ ہاں جی، ہاں جی، ہے، ہے۔ آہ، تہاڈا دل تاں ہے وی روے کلا ای۔ نئیں، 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 وی کلا نہ روے، اللہ رونق لا دے۔ چلو، اللہ سنوں گا ای۔ اللہ سنوں گا۔ چاچا، ہن کی پک بس گیا؟ ہن، ہاں جی، ہن ابل گیا جی ایہہ۔ تھوڑا دس دے نا کی کداں۔ بس ہن ایہہ پانی پایا جی ایہدے چ۔ پانی چ ابالیا جی۔ پانی چ ایہنوں ابالیا، اوہ تاں دکھایا کہ بس ایویں 5-7 کو منٹ جی۔ اچھا جی۔ 5 کو منٹ ابالیا جی۔ تے ہن ایہہ جی ابل گیا۔ تے ہن ایہنوں گرائنڈر کرنا جی آپاں ایہنوں مشین چ پا کے۔ اچھا۔ تے وچ جداں جوس نئیں ہوندا، ایہہ جوس طرح عین مکس ہو جاؤگا۔ اچھا۔ ہاں جی۔ تے فیر آپاں چینی جیہڑی آ، اوہنوں اگ تے رکھ کے تھوڑا جیہا وچ پانی پا کے چاس طرح۔ چاس طرح اوہدی چاس پکانی آ۔ ٹھیک اے۔ تے ایہنوں گرائنڈر کر کے، سوار کے تے ایہنوں پن کے اوہدے وچ پا دینا۔ پا لیا۔ تے جدوں عین ویکھیا نا وی شربت بن گیا، جداں منکا بنن لگ گیا، تے آپاں ایہنوں تھلے لاہ لینا، بوتل چ پا لاں گے۔ جدوں دل کرے اینا کو کڈھیا، پانی چ پا لیا تے اپنا رلا کے تے پی لیا۔ ٹھیک آ۔ ہاں جی۔ ایہنوں ہور وی تاں کچھ کہندے آ انجم؟ ہاں جی۔ ایہنوں کچھ ہور وی کہندے جیہڑا آپاں بنا کے رکھدے آں تھوڑا جیہا۔ سکیش۔ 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 ہاں جی۔ اوہ نمبواں دا بناندے ہوندے سی۔ سمجھو انج کہہ لو کہ جام شیریں دی بوتل آپاں نے بنا لئی، بنا لئی۔ تھوڑا جیہا پایا تے پانی چ گھول کے پی پانی چ گھول کے پی لیا۔ لے ہن جا سمجھیا توں گل۔ کہہ لو جی، ایہنوں جو مرضی کہہ لو، بن جو گیا اے۔ ہاں، ہن توں سمجھیا توڑ کہانی ہن اپنی۔ بنا لو، کہہ لو، جام شیریں کہہ لو۔ ہن ایہہ چ صرف جیہڑے نا دوسرے شربت بناندے۔ پاسے علیحدہ بناؤنا، فیر ایہنوں وچ پاؤنا جی، پا کے تسیں۔ اوہ کئی چیزاں پا لیندے ایہدے چ۔ اوہ ٹاٹری وی پاندے نیں، ہور وی کئی چیزاں پاندے نیں۔ اوہ پاؤندے آ جی، اوہ جنہاں نے مل ویچنا۔ چاچا، عمر ودھان واسطے نا، ہاں جی، ہاں جی۔ ایہہ چ سرکہ پیندا۔ ہاں جی، ہاں جی۔ اک ہور شے، اوہدا بڑا اوکھا جیہا نام آ، اوہ نئیں دماغ چ آ رہیا۔ اوہ عمر ودھان واسطے پاندے۔ ہاں جی، تے کالا نمک وی پاندے جی۔ اسیں اوہدے چ صرف کالا نمک پانا، تھوڑا جیہا ذائقہ بنان نوں۔ ہور اسیں کوئی شے نئیں پانی، کیونکہ اوہ فیر کیمیکل پانے تے فیر فائدہ ای کی جی۔ ٹھیک اے۔ سادہ چیز بنانی اے۔ ایہہ ہن ٹھار رہے ایہنوں؟ ہاں جی۔ ایہہ ٹھر جوگا۔ ہاں جی۔ تے ایہنوں جھٹ لگنا ای اے ٹھنڈا ہون؟ ہاں جی، 2 منٹ لگنے آ۔ ایہنوں کہہ لو جی وی آپاں ایہہ دیسی بنا رہے آں۔ ہاں جی۔ سدھا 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 بنا۔ آپاں دکاناں تے ویچن واسطے نئیں بنا رہے، آپاں آپ استعمال گھراں چ اپنے بچے پین، آپاں پیئے، یعنی ایہہ دیسی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے لوک وی بنا کے پین۔ ہاں جی۔ تے چاچا، اراں آ جا، منجیاں تے آ جا۔ ہاں، 2 کو منٹ بھاویں بند کر لو۔ ہن ایہہ ٹھنڈا ہو لوے۔ ہاں۔ جدوں ٹھنڈا ہو گیا، ایہنوں آپاں گرائنڈ کرا کے لیاواں گے تے فیر اتے رکھن لگے، فیر دکھاواں گے اگلا۔ بند نئیں کرنا جی، تسیں سانوں صرف ایتھے آؤ، اک واری منجی تے آؤ۔ اچھا۔ تے سانوں صرف اک گل دس دیو۔ ہاں جی۔ بئی تھاں تھاں دا چاچا پانی پیا، زندگی لنگھائی۔ ہاں۔ بال بچے وی ویاہے۔ ہاں جی۔ سارا کچھ کیتا، وی ایہہ زندگی دا کی نچوڑ کڈھیا تے کی؟ ایہہ نا زندگی جیہڑی آ نا، ہاں جی۔ زندگی دا ناں ای سمجھ لے وی ایہہ نا تورا پھیرا ای آ۔ ہاں، ہاں۔ زندگی آ دنیا داری ایسے دا ناں اے۔ اچھا۔ اوہنے کہیا سی نا وی نہ اگلی توں نہ پچھلی توں، میں صدقے جاواں وچلی توں۔ ہائے ہائے۔ سمجھ آ گئی؟ واہ، واہ۔ تے اوہ کسے نے نا، اوہنے آکھیا، "اوئے ایہنوں پھڑو، ایہنوں ٹمبا پھیرو ایہنوں، ایہہ سوہرا زنانیاں دی گل کردا۔" ہاں۔ اوہنے کہیا، "نئیں، میں زنانیاں دی نئیں کردا۔ ہاں۔ میں تاں اپنی گل اپنی کردا، میں نئیں کسے دی کردا۔" ہاں۔ اوہنے کہیا وی اوہ کیویں؟ ہاں۔ اوہنے کہیا، بزرگ اک بابا لنگھیا سی میرے کولوں تے کبا ہویا سی۔ کبا ہویا سی۔ تے اک نیانا ایدھروں آیا تے اوہنوں اوہدا ماں پیو کٹن ڈیا سی، "چل اوئے آہ کر، اوئے اوہ کر، اوئے اینوں کر۔" تے جدوں میں اپنے ول دیکھیا نا تے میں کہیا وی عمر تاں ایہو ای آ یار، چار دن جیہڑی آ، نا، جیہڑی پہلی آ اوہ وی ایداں ای لنگھ لنگھ جاندی بچپن دے وچ۔ تے آہ جیہڑی پچھلی آ، ایہہ بڑھاپا، ایہہ وی بہت اوکھا۔ ایہہ اوکھا۔ ایہو ای 4 دن جیہڑے جوانی دے وچاللی عمر آ نا جیہڑی، ایہو ای چنگی آ۔ ایہہ چنگی آ۔ ہاں جی۔ واہ، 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 واہ۔ تے اوہ دن سنبھالنے چاہیدے آ۔ اوہ سنبھالنے چاہیدے آ۔ اوہ ویلا سنبھالو، اوہدے چ محنت کرو۔ محنت کرو۔ اوہدے چ اینا کو کر جو بئی جنا تہانوں پچھوں لبھیا نا، اوہنوں جے بہتا نہیں تاں دو نا ضرب تاں دے جو۔ دو نا ضرب دے جو۔ ہیں؟ ہاں جی۔ اک واری زندگی دے وچ یاد رکھیو، جیہڑا وی سندا گندا میری گل۔ ہاں جی، ہاں جی۔ انسان نوں اللہ تعالیٰ اک چانس ضرور دیندا۔ آہا، دیندا جی، سچی گل۔ چاہے اوہ امیر آ، چاہے غریب آ، چاہے جداں دا وی ہے نا جی اوہ بندہ۔ موقع لبھدا۔ اللہ تعالیٰ اوس بندے نوں سنبھلن واسطے اک چانس ہر حال دیندا جی ضرور اوس نوں زندگی چ۔ سبحان اللہ۔ اوہ سنبھال لوے تے بن گیا، جے ونجا لوے تے رل گیا۔ رل گیا۔ ساریاں توں وڈا تاں تسیں ایہی دیکھ لو نا، وی تہانوں اوہ جوانی دیندا، نین پرین دیندا۔ ایس توں وڈا موقع کی آ؟ ہور کی اے؟ اگے اسیں ہن ہتھ پیر نہ ہلائیے، ہاں جی، ہاں جی۔ تے اوہ ساڈے طرح بہہ کے منجیاں تے گلاں کردے رہیے، تاں اوہ فیر کی کھٹاں گے؟ کچھ وی نہیں۔ کچھ وی نہیں۔ بہرحال، جیہڑا موقع اللہ تعالیٰ دیوے نا، ہاں جی۔ اوہ موقعے نوں سنبھالنا چاہیدا۔ سنبھالنا چاہیدا جی۔ اسیں دیکھیا ساڈے دھی پتر جوانی دے وچ پردیساں چ جاندے آ، اوہ اک جنا اپنی قربانی دیندا۔ میں تاں قربانی کہوں گا جی، جیہڑے بندے نے 20-25 سال جوانی دے دے دتے، ہاں جی۔ تے اوہ اگلی پشت سنوار جاندا۔ ہاں جی، ایداں ای آ جی۔ لیکن اوہ جیہڑی قربانی دیندا نا، اوہدے دل چ خواہشاں بڑیاں ہوندیاں۔ بڑیاں خواہشاں، بڑیاں۔ ہائے، ہائے، ہائے۔ تے اوہ پچھلیاں نوں وی تھوڑا جیہا گلہ جیہا بندا، پچھلیاں تے وی اوہ نا، پچھلیاں تے وی گلہ جیہا بندا تھوڑا جیہا۔ کہ دیکھو، اک بندے نے ٹبر دے وچوں 10-20 جیاں دے وچوں اگر جے اک نے قربانی دتی اے نا، تے اوس قربانی دا مل پاؤ۔ آہا، اوہ مل نہیں پیندا۔ اوہ مل نہیں پیندا اوہدی قربانی دا۔ اوہدی قربانی دا مل نہیں پیندا۔ مل نہیں پیندا۔ اوہ پچھلے جیہڑے آ نا، اوہ فیر اوہ پہلے تاں 4 دن جی اوہ شرلے گُر شرلے اڈان گے۔ ہاں، خراب کر دین گے۔ خراب کرن گے، دکھان گے لوکاں نوں وی ساڈا منڈا باہر چلا گیا، ساڈے اک نے قربانی ساڈے تے دتی آ۔ فیر اوہ ہولی ہولی اوہ نا اوہناں دے کم ٹھیک نہیں ہون گے۔ ایداں ای۔ ہاں جی، جدوں اوہ مڑ کے آندا نا 20 سال بعد، تے فیر اوہ جدوں حساب کتاب کردے، کہندے، "اوہ داتی رمبا پیا، اپنا چک لا تے جا باہر۔" واہ واہ چاچا، ایہہ سچی گل توں کری آ۔ میں کہیا 16 آنے کری آ جی۔ ایہہ داستان وی آ جی، سانوں بندہ جیندا جاگدا سنا کے گیا۔ باہرلے ملک دے وچ 25-30 سال لائے، پیسے گھلے، اوہدا شوق سیگا کوٹھی پان دا۔ کوٹھی پان دا۔ میں ناں نہیں لیندا۔ تے سوہنی تھاں دے اُتے کوٹھی پائی، تے کوٹھی پا کے نا، تے دو بھرا ای سی اوہ، دوئے بھرا نوں بھیجدا رہیا تے اوہنوں کہیا، "زمین خرید۔" زمین خریدی۔ تے اوہنے ہن سوچیا وی 30 سال ہو گئے، ہن میں جانا، جا کے اپنا کوئی 4 دن اوتھے ٹپانا۔ ہاں جی۔ کہندا، مینوں ایئرپورٹ تے لین کوئی نہیں آیا۔ ایویں، ایویں۔ اوہ ٹیلیفون تے کہہ تا نا وی میں ہن رہوں گا، ہاں، ہاں۔ میں جاندا نہیں مڑ کے۔ تے کہندا گھرے گیا تے روٹی نہیں کسے نے پچھی۔ ایداں ای آ۔ اوہناں نوں ایہی تاپ چڑھیا ہے وی ایہہ تاں ہن رہوگا ایتھے۔ تے کہندا پتہ لگیا، کاغذ پٹائے، جیہڑی زمین خریدی سی اوہ وی اوہنے نام کرائی اپنے۔ اپنے۔ تے کوٹھی والی تھاں، ساری کوٹھی اوہدے نام۔ اوہدے ناں ای کچھ نہیں۔ کچھ نہیں، کچھ نہیں۔ اوہ ویہلے دا ویہلا۔ اوہدا اینا دل خراب ہویا، اوہ کہندا وی میں مڑ کے نہیں آنا۔ ہاں جی۔ ایتھے میرے کول کہندا وی میں مڑ کے آنا نہیں۔ میں اوہنوں کہیا، "نہیں، توں مڑ کے آنا۔ ایہہ تیرا جیہڑا ساڈا گھر آ، ایہہ تیرا گھر آ۔ توں اوتھے جا یا نہ جا، تے ایہہ تیرا ملک آ، تیرا پنجاب آ۔ ہاں جی۔ تے توں جنے دن رہنا ہووے، توں ساڈے کول آ کے رہیا کر، اپنے بھرا کول وی جا۔ اسیں تاں ایہہ نہیں کہندے وی توں چھڈ۔ جو ہونا سی ہو گیا، وڈا دل کر، تینوں اللہ نے ہور بہت ہور دے دینا، اللہ ہور دؤگا۔ ہاں۔ اللہ ہور دؤگا۔ اوہ گل ایداں وی ایہہ سچی داستان آ۔ ہاں جی۔ اسیں چاچا دو بندے کھلوتے آں۔ اچھا۔ جیہڑی شے دی لوڑ ہووے، اسیں بھج کے تے اوتھوں منجیاں توں چک کے پھڑا داں گے۔ ٹھیک ہو گیا جی۔ تے ہن کی ہون لگیا؟ ہن نا جی، چاس پکانی آ جی۔ اچھا جی۔ چینی دی۔ اچھا، ٹھیک ہے جی۔ چاس پکا کے تے ایہہ آ گیا جی گرائنڈر ہو کے جگ دے وچ، دکھاؤ جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ دیکھو جی، ایہہ گرائنڈر ہو کے آ گیا جی۔ ٹھیک ہے۔ ایہہ اسیں اللہ دے حکم نال ایہدے وچ پاواں گے۔ ایتھے کول رکھو جی، اگ بال رہی ہے۔ اچھا جی۔ اگ بال کے تے فیر ایہنوں ایہدے وچ پاواں گے۔ چاچا، ایہہ شکر نہیں پے سکدی فیر؟ کھنڈ تاں لوکاں نوں کھنڈ تاں آپاں کھوائی جا رہے ہاں۔ نہیں، نہیں، کھنڈ بڑی بہترین چیز ہے، کوئی نہیں، شربت ہے نا، فیر شکر دا رنگ وٹا جاندا شربت۔ ہن چاچا شوقی کہوگا لا ہے نہیں۔ نہیں، نہیں، ٹھیک ہے جی، بالکل رنگ وٹا جانا جی اوہنے، چس نہیں رہنی ہیگی۔ باقی پین نوں تاں آپاں پی لاں گے، پین دا تاں رولا کوئی نہیں۔ ہاں جی۔ لا وی ہے نہیں، فیر گل تاں میں جیہڑی کرنی اوہ کرنی ہی کرنی۔ بہرحال اوہ شے آپاں ہن پکایا ہی نہیں کرنی جیہدے چ کھنڈ پوے، آہ چٹی۔ چلو ٹھیک آ، گل ایہہ وی شے اوہ پکانی اے جیہدے وچ گڑ پوے، شکر پوے۔ اوہ وی ٹھیک آ۔ وی کھنڈ توں لوکاں نوں بچانا، اوہ کھنڈ فیر دسی جاندے آ۔ چلو جی، گلگلے بنا لاں گے اگلے دن فیر۔ ہن جے کسے دن آپاں گلگلے وی بھاویں چاچا کھنڈ دے بنا۔ نہیں۔ ہیں؟ اوہ گلگلے تاں مینہ پؤگا تے بناواں گے۔ گڑ دے بندے آ نا گلگلے۔ میرا مطلب گل کرن دا ایہہ آ وی گڑ بنا لو۔ چاچا رس پیا؟ ککھ لے لواں دو کو یار۔ تے چاچا اسیں کاہدے واسطے دو بندے کھڑے آں یار، سانوں تاں دس یار۔ تہاڈا یار مینوں نہیں اعتبار۔ اعتبار نہیں۔ لے کی؟ چاچا، کہندا میں ککھ بن جاواں گلیاں دے، جے یار اڈاوے پیراں نال۔ آئے ہائے ہائے۔ توں ککھ لبھدا پھردا۔ ہاں۔ اسیں جی جیویں مینہ اڈیک رہے آں نا، ہاں جی، اجے تاں سانوں ہنیری بچ رہیا جی۔ ہاں جی۔ تے ہاں، تے جے اللہ نے کریا مینہ پے گیا ٹھیک آ، جے نہ پیا فیر اسیں دیگ دلیے دی لاواں گے۔ اوہ وی برحق آ، ٹھیک آ۔ ہاں جی۔ حق بندا۔ دلیا ثابت کرو جی، بچے کھان گے، دعا کرن گے ساڈے حق چ وی، یا باری تعالیٰ بارش دے۔ بارش بچیاں دی رب بڑا سندا جی، جیہڑے جیہڑے بچے کھان گے دلیا نا، ہاں، ہاں۔ بہت بہترین چیز اے۔ دلیا کیہڑے ایویں پک جاندا جی؟ نہیں جی۔ دلیے تے وی خرچہ، چنگا بھلا خرچہ، جے پکائیے تاں۔ تے نہیں ابال کے وی آپاں کھا سکدے آں۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ ٹھیک آ گل۔ باقی جی ہن سیک بہت پے رہیا، کوئی چڑیاں طوطیاں واسطے آپدیاں کندھاں کوٹھیاں تے کسے رکھ ہیٹھ، کندھاں کوٹھیاں تے تاں نہیں، کوئی رکھ لاگے ہووے، رکھ دے ہیٹھ ضرور اک کنالی پانی دی بھر کے رکھو جی۔ ہاں جی، پرندے پین، ٹھیک اے جی۔ ہاں جی۔ پینا چاہیدا، ایہدے وچ وی اللہ تعالیٰ راضی اے جی۔ ہاں جی۔ ہاں جی۔ مارو پھوک جی۔ برابر جیہی پھوک مارنا توں، دھوڑ نہ نا اڈا۔ انج تیز کر دیندا۔ پر مینوں مارن دے۔ ٹھہر، ککھ ہور لیان۔ ہے کچھ نہیں۔ ککھ ہور لیان دے مینوں۔ تے آہ چک لے اک واری تے کڑاہی۔ کڑاہی چ سواہ پئی جاندے ساری۔ لے ہن بال لو۔ لے، ہن آرام نال پھوک ماری جا۔ پھوک کاہدی ماری اے وچ؟ ہیٹھاں تاں کچھ ہے نہیں۔ کڑاہی لاہ تی؟ ہاں۔ بس ٹھیک آ۔ میں کڑاہی لاہ کے نا جی۔ ککھاں نال وی پے جاندے نیں۔ ہاں جی، ہاں جی۔ مینوں سانبھ کے رکھ، تیرے کم آساں۔ کم آساں۔ ایہنوں تاں تیل لا دئیے۔ آہ ویکھ، لانے تیل۔ جیب چ واہوا ہی کچھ ہے وا چاچے دے۔ او جی۔ پنسل چاچے کول ہوندی اے، اگ لانی چاچے کول آ، گھڑی چاچے کول آ۔ عدالتاں چ نہیں جاندا بندہ کوئی شیواں لے کے؟ نہیں، نہیں۔ او جی، فیر نا جی۔ جاندا بحری جہاز چ کتے سمندر۔ اصل چ نا جیب دے وچ جیہڑا نا جی تسبیح آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہ فیر نا تسبیح چ الجھی جاندیاں چیزاں نکی نکیاں، اوہ فیر تاں ٹائم لگدا۔ نہیں جی، اوہدا ناں تاں جپنا چاہیدا ساہ ساہ نال۔ کی گل ہوئی؟ وچ ککھ جیہے سی ماڑے ماڑے، دھو لئیے میں کیہا فیر دوبارہ۔ او پت اوتھے چل، ایتھے اگ سیک، کاہنوں سیکی جانا، اوتھے منجے تے چھاویں بہہ جا۔ چس پک گئی؟ چس پک گئی۔ اچھا۔ ہاں، نکلیا نہیں ایہہ چوں سب۔ ایہہ کی چاچا؟ پننا سی ایہنوں؟ پننا نا، پن کے پانا ایہدے چ۔ پانی پا لئیے؟ ہاں، پا لئیے تھوڑا جیہا پانی۔ نال چمچی پھیرنا، چمچا پھیر لے نا ایہدے چ۔ آہ چمچا لے۔ ایہہ گاڑھا بہتا ہو گیا۔ نہیں تے ایداں ہی گاڑھا ہی پا لئیے۔ ایہہ وچ بیج آنے۔ وچ بیج آن گے نا، وچ فیر اوہ۔ نہیں، جدوں پانی پانا پتلا ہونا، اودوں پن لاں گے۔ پتلا کدوں ہونا؟ پتلا ہن بس پا دینا، سخت ہی ہونا فیر، پتلا تاں ہونا ہی نہیں۔ شربت بنانا۔ ہاں۔ تے ایہہ آپاں فیر آہو، پا لا چاچا ایویں ہی۔ ہیں؟ پن لاں گے اودوں۔ ہن تاں نہیں ایہہ پنیا جانا ایداں۔ ایہہ کنا کو پانی پاواں گے تے پنے؟ نہیں، نہیں، ایہہ تاں پا دیاں فیر ایداں ہی۔ ویکھ لا۔ یار، کچھ وی نہیں ہے رولا نا۔ او میں کہنا پن کے ہی پائیے۔ پہلاں پانی پا لو، پتلا ہو جائے گا۔ ایہہ تاں سخت آ، بہت ہو گیا۔ بوتل چ پن کے پیندا جیہڑا۔ لے بس، آ لے، ایہنوں پن لینا ہن آپاں نے۔ ہلا لا ایہنوں۔ نہیں، ایہہ تاں چاس چ پے گیا، کداں پناں گے؟ ایہہ تاں نہیں پن ہونا چاچا۔ اوہی کہیا وی ہن کہیندے نہیں پن ہونا۔ اگے کہندے سی پن لاں گے، پن لاں گے۔ چاچا، اوہ تاں تینوں پتا سی نا یار، اسیں جو مرضی۔ اک منٹ چ ہن مکر گئے او، میرے کول وچ پوا کے ایہدے چاس دے، ہن کہی جاندے۔ اودوں کہیندے پا جا سنے۔ پانی دی گل کیتی سی وی پتلا جیہا ہووے، ہن پنیا نہیں جاؤگا۔ نہیں چاچا، ایہہ تاں تیرا کم سی نا یار۔ چاچا، ہن نہیں پنیا جاؤگا۔ پنیا جاؤگا، ہن وی پنیا جاؤگا۔ ہن کیویں پنیا جاؤ؟ ہن ایتھے ہی لاہ کے پن لئیے نا۔ تے بس ہو گیا، چاس تیار سی۔ ہاں۔ تے بس ایتھے لاہ کے پن لئی، ہور۔ فیر اتے رکھنی پینی آ۔ کیوں؟ ایہنوں سنگنا نہیں کرنا۔ او یار، سنگنا نہیں کرنا نا۔ بوتل چ پا کے رکھنا ایہنوں۔ بوتل چ کوئی شرارتا پانا یار، بھانڈے چ رکھ لاں گے۔ بھانڈے چ رکھ لاں۔ نئیں، کی ہویا کی چاچا؟ کچھ وی نئیں ہویا تاں۔ وی میں کہیا وی ایہہ ہن کہندے ایتھے پن لئیے، میں کہیا پن کے فیر دوبارہ اتے رکھنا پینا، پن کے رکھ لینے آں۔ ایتھے پن لئیے، ٹھیک رہواں گے۔ نئیں، ایہدے چ نئیں پنیا، ہجے نئیں پنینا۔ کیوں؟ جدوں ہن ایہہ اک واری پا لیا نا ایداں، ہاں۔ تے جدوں ہن ایہنوں وچ پانی پاواں گے نا، پتلا ہوؤگا، اودوں پناں گے۔ ٹھیک آ۔ ایہہ کہہ رہیا وی شربت تیار ای انج کر لئیے، فیر پن کے پی لاں گے۔ آہو۔ پر اوہ کم ہے ٹھیک کوئی؟ ہجے تاں اوداں ای گاڑھا۔ روح افزا اوداں ای نئیں آپاں پا دیندے وچ، اوہ پن کے کوئی پینے آ۔ پانی پا کے ایہنوں پتلا کر لینا شربت۔ نئیں، جیہڑا شربت آپاں پین والا بنانا نا، ہاں جی۔ اوہ پن کے پیواں گے۔ ٹھیک آ۔ میں کہندا یار، ایہنوں ہن وی پن لئیے، چس نئیں بننی اوہ۔ اچھا۔ ہاں، چس نئیں۔ تے ہن ایہہ لنگھ جوگا شیشہ؟ ہاں، لنگھ جو۔ ایداں ماڑا جیہا پا کے دیکھ تاں چھاننی چ اوتھے ای۔ بھائی، ایتھے ایویں ای پن لئیے فیر۔ آ ویکھ، لنگھ جانا ایہنے۔ توں کپڑا پھڑ یار گھروں، پتلا جیہا کپڑا پھڑ۔ کی گل؟ میں کہیا وی ایہنوں جدوں پکانا نا، پکا کے تھوڑا جیہا گاڑھا کرنا تے ایداں جدوں کرنا نا ایہنوں، ایداں جداں منکا نئیں جداں ہوندا ایداں، ایہہ۔ چاس جیہی بن جانی۔ چاس۔ اوہ بس شربت ہو جوگا، اوہنوں بھانڈے چ پا کے رکھ لو سانبھ کے۔ جدوں دل کرے، ایہدے چوں کپ اک کڈھیا، پایا پانی دے وچ تے ہلا کے ٹھنڈا کر کے پی لیا۔ نئیں، میں ایہہ گل کردا سی چاچا وی ایہہ پن کے وچ پانا سی ایہہ؟ ہاں، پن کے۔ فیر ایداں کیوں پایا توں؟ ایہہ تسیں پوایا میرے کول دھکے نال، پا دے، پا دے، پن لاں گے، اسیں پین لگے پن لاں گے۔ میں کہیا وی تسیں پین لگے پن لیو، میں ایہہ گل پسند نئیں آئی۔ کردا چاچا وی جدوں تینوں پتا توں پکا رہیا۔ فیر تسیں کیوں کہی جاندے؟ کن تسیں کھائی جا رہے آ میرے۔ اوہ وی کہی جا رہیا پا دے، پا دے، پا دے، پا دے، توں وی کہی جا رہیا پا دے، پا دے، پا دے، پا دے۔ کچھ نئیں ہوندا، اسیں پین لگے پن لاں گے۔ نئیں، ہن پاتا تے ہن تاں کوئی رولا نئیں ہے۔ کچھ وی نئیں ہے، لیکن ہن ایہنوں پن لئیے۔ فیر جدوں بنانا نا شربت، فیر اوہنوں پن کے پینا پیا کروگا، فیر فائدہ نئیں۔ اچھا۔ میں بابے دی صلاح لے کے آیا۔ لے، لے آ، توں بابے دی صلاح لے۔ ہاں جی بابا جی۔ ہاں جی۔ ایہہ پننا چاہیدا اے جی، کیونکہ ہر گلاس وچ نئیں پنیا جانا۔ مہمان آئے بیٹھے، تسیں پانی ذرا جلدی اے نا تہانوں، تسیں پننا، اوہ پندیاں پندیاں ٹائم لگدا۔ اگر ایہہ پنیا ہویا ہوؤگا، چک کے پاؤ گے تسیں پانی، باہر مہماناں واسطے لے آؤ گے۔ نئیں، ایہہ اسیں پروہنیاں واسطے نئیں ہے، ایہہ تاں اسیں آپ اُرے۔ چلو، اپنے واسطے وی ہے تاں وی پننا ضروری اے جی۔ تے جے ہن آپاں جدوں ایہنوں پتلا کرنا، ہاں جی، ہاں جی۔ آپاں پن لینا سی۔ ہاں، تے اوہ تاں فیر وی پنیا ای گیا۔ ہاں۔ تے جے ہن پکاؤن توں پہلے پنیا جاوے تاں وی پنیا گیا۔ ہاں۔ پنیا تاں گیا نا۔ فیر مینوں اوہی گل کرنی پے گئی وی کن نئیں پھڑنا، جیویں مرضی پھڑ لے۔ پننا ای اے، جیویں مرضی پھڑ لے۔ پننا پینا تاں پننا ای اے نا۔ ہاں۔ جے تاں پنیا بغیر سر جوے، فیر تاں نئیں پنندے آپاں۔ فیر پننا تاں پینا۔ پنیا بغیر وی سر سکدا اپنا، سٹ دیا کراں گے۔ سٹ دیا کراں گے دنداں، ساڈے تاں دند ہیگے آ، تسیں تاں پن لو گے دنداں نوں۔ اسیں کتھوں پناں گے جی؟ ساڈے تاں کچھ وی نئیں ہیگا۔ اسیں کیویں پناں گے؟ ساڈے اندر جان گے، وی اندر درخت جم جان، فیر کی بنوگا جی؟ اچھا جی۔ آہ دیکھو جی، ہن اسیں ایہنوں پننا جی۔ ایہہ لڑ دے وچ اے؟ ہاں جی، لڑ دے وچ جی۔ کامیاب آ؟ ہاں جی، انشاءاللہ کامیاب ہوئے گا جی۔ چل بس، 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 بس۔ کوئی نئیں، پنیا جانا، اوہدا کی آ؟ چلو بس۔ اوہ تاں پنیا ای جانا، چینی چونی وچ آ جوگی ساری شے۔ ہاں جی۔ اتوں چمچے نال ہلا لا۔ ایہہ دیکھ نا، جیہڑا دانا نا، ایہہ پنن توں بغیر فیر شربت چ آنا سی۔ نئیں، میں تاں ایس حق چ ای ہے نئیں، دانا وچ رہوے۔ ہاں، دانا نئیں رہن دینا ایہہ۔ رانا رہن دیو۔ ہاں۔ نئیں، اوہ ایہہ اے نا چاچا۔ پانی پا لا چاچا تھوڑا۔ نئیں، نئیں، پانے، پانے، ٹھہر جا۔ لنگھ جانا ایہنے تھلے دی۔ چاچا، کتے یوٹیوب تاں نئیں چلانی آ گئی تینوں؟ نا، یوٹیوب مینوں چلانا آ گیا، مینوں نمبر نئیں رلانا آندا۔ میں آہ پینسل کاہدے لئی رکھی جیب چ؟ جے کوئی بیلی سجن ٹکردا، میں اوہدا نمبر لکھ لینا۔ اچھا۔ فیڈ تاں مینوں نئیں کرنا آندا۔ اچھا۔ میں فیر عثمان کولوں کرا لیندا ہوندا کدی کدی۔ ایہنوں کہندا ہوندا وی یار کر دے فیڈ۔ اتے چڑی طوطا بنا لینا۔ ہور نشانی لوا لئی دی آ۔ اوہ فیر نشانی لائی ہوندی نا، کڈھ لیندا بندہ وی اوہ کھجی والا بندہ کڈھ دو یا کوئی۔ چھڈ بئی، اک سائیڈ چھڈ دے، اوہ قابو کر۔ چاچا، بھورا جیہا، ایہہ رتا ہونا چاہیدا سی۔ تینوں کداں دسدا اے بھورا؟ پانی پایا تھوڑا جیہا۔ چاچا، کپڑا پھڑ کے گھٹ دے۔ گھٹ دے، گھٹ دے، ذرا گھٹ لوے نا، ہجے زیادہ۔ نکل رہیا؟ ہاں، تے ہور۔ نئیں، میں تاں تہانوں اودوں دا کہی جانا وی پنو، پنو، اللہ دے بندیو، پنن توں بغیر کداں؟ نئیں بابا شوقی، ایہہ گل آ وی جدوں اک کم بندہ اک کر رہیا، اوہدے سپرد کم آ، ذمے آ اوہدے۔ ہاں جی، اوہدا حق آ آکڑنا۔ اوہدا حق آ، اوہ اگوں آکڑے، اوہ اگوں لڑے، بھائی نئیں، تہانوں کی پتا، میرا کم آ، تسیں چپ کر کے بیٹھو۔ اوہ اسیں جداں کہندے اوداں کر دیندا، فیر بعد چ کہندا وی ہن دسو کی کریے۔ سانوں کی پتا وی ایہہ کدوں پُن ہونا یا کی ایہدا بننا، سانوں تاں پتا ای نئیں۔ ہاں چاچا، ہن ایہہ پُن کے تے اُتے دھر لیا؟ ہاں جی، اُتے دھر لیا جی، بس آہ 2 کو منٹ آ جی۔ ہاں۔ آہ دیکھو، ماڑا جیہا سنگھنا ہور ہو لوے نا ذرا، جداں شربت نئیں بندا ہوندا۔ ہجے تاں پتلا۔ ہاں، ہجے پتلا اے نا۔ آہ دیکھو، ایداں جدوں دانا بنیا نا، ایداں آہ کلا کلا تبکا جیویں ڈگدا۔ ایہہ تاں اونج گر رہیا نا۔ ہاں، ایداں ہویا جدوں تے فیر سنگھنا ہو کے، اچھا، فیر شربت بنے گا۔ ایہہ جھٹ لگ جانا ہے نا؟ ہاں جی، بس نئیں، اینا وی نئیں لگنا۔ آہ ویکھو، لال ہو گیا نا رنگ۔ توں کہندا سی کہ جی رنگ نئیں لال۔ اچھا، رنگ۔ آہ ویکھ، لال ہو گیا۔ ہو گیا۔ ہاں۔ رنگ تے نئیں پایا؟ نئیں، رنگ پایا اوتھے ایہدے چ اسیں۔ آہ ویکھو، ہوا پھر گئی آ، کڑاہی وی لال ہو گئی۔ کڑاہی وی لال ہو گئی۔ فیر اوہ ہے ای لال آ فالسہ۔ ہاں جی، فالسہ لال ای ہوندا جی۔ چلو جی، ایتھے بٹن دب لیندے آں۔ آہ کی چاچا پان لگا؟ ایہہ لون آ جی، کالا نمک۔ ہاں، ایہہ صحیح آ۔ ایہہ کالا نمک لگے آں پان تھوڑا جیہا۔ ہاں۔ بئی چلو چس بن جائے گی، سواد بن جائے گا۔ بن جوگی، بن جو۔ اینا کو پا لیندے آں۔ ایہہ تاں ہن چاچا تینوں پتا، ہور پا لا۔ نئیں، بس، نئیں، نئیں، اینا کو ای بڑا میں کہندا۔ اک ڈلی پا لا۔ پا لا، اینی کو پا دیاں؟ وڈی پا۔ توں اپنی ضرورت نال پا۔ فیر پتا کی کہندے، فیر ساڈا بلڈ چڑھدا، کہندے لون تھوڑا پا۔ ہن پوا کے فیر کہنا، اوہو، ساڈا بلڈ ہائی ہو گیا۔ ہائی ہو گیا۔ چلو بس ٹھیک آ۔ چلو ہن جدوں تار بن جے فیر دس دیندے آں، ہیں؟ ہاں جی۔ ٹھیک اے۔ او تیرا بھلا ہوئے، ابل گیا تاں۔ چاچا، ایہنوں بچاؤ ایہنوں۔ لاہ لو، لاہ لو، لاہ لو۔ ایداں ای بچنا ایہنے، اوداں نئیں بچنا۔ لو جی۔ بن گیا جی۔ ہور لو جی۔ اینا کو پا کے نا اوہدے چ، کڑاہی چ۔ آؤ جی۔ اوہنوں ٹھنڈا کراں میں۔ ٹھنڈا کر کے پیئے، پین والی چس لئیے پہلے۔ کیا بات۔ ہاں، ہن تاں تریہہ وی لگ گئی۔ ہن تاں تریہہ وی لگ گئی آ۔ پیاس لگی اے جی۔ ہاں جی۔ چاچا، پالا کنا کو پانا چمچیاں نال؟ اوہ پہلاں آہ جگ اک بنانا آپاں۔ بس اک جگ بنا لیندے آں۔ نئیں، کھنڈ کاہدے واسطے کھورنی؟ کھنڈ تاں ایہدے وچ پائی ہوئی اے۔ واہ بئی واہ۔ بس، بس، لے۔ لو جی۔ واہ بئی واہ۔ ایہنوں ہلا کے میں ٹھنڈا کر۔ ٹھنڈا ای ٹھنڈا پانی پا لو بس، جیہڑا پانا۔ بس پانی وی پانا، برف وی پانی آ۔ جے پانی پاؤنا تے چاچا بوٹا کھنڈ وی پاؤنی پینی اے نا؟ ہاں جی، ہاں جی۔ نئیں کھنڈ، او یار کھنڈ ایہدے چ بہت آ مٹھا، کاہنوں اینا مٹھا، پورا جیہا مٹھا پیندے آں۔ بس، بس، بڑی آ۔ آپاں بندے وی اینے کو ای آ۔ ہاں۔ ہتھ کر۔ نئیں، اوہ گلاس پھڑ۔ لیا گلاس کر لیندے چیک۔ نئیں تاں ہور پا لاں گے شربت بھورا جے تھوڑا مٹھا ہویا۔ مٹھا چیک کرو۔ ہاں جی۔ بہت ودھیا۔ مٹھا ٹھیک آ؟ ہاں، ودھیا، مٹھا پورا۔ آہ لے چاچا بوٹے برف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی۔ ایہہ بھن کے پا لینی سی۔ نئیں، کوئی نئیں، سمجھدا چنگی اے۔ چلو، ٹھار لو اک وار۔ نئیں، نئیں، پا دے وچ۔ ایہہ پا دے، آہ لے۔ ایہہ جیہڑا فیر آہ پیا، ایہنوں ایداں ایہہ کسے بھانڈے چ پا کے محفوظ کر کے رکھ لو۔ جدوں پانی پینا ہویا، اوتھوں کپ پایا تے پانی چ رلایا تے اپنا پی لیا۔ اچھا۔ ہور؟ چاچا، رنگ دے وچ فرق کیویں آیا؟ کیویں؟ وی اوہ لال لال جیہڑا آپاں لینے بازاروں۔ ہاں جی۔ اوہ رنگ پاؤندے جی۔ اچھا، اوہ رنگ پاؤندے آ۔ ہاں جی۔ ایہہ اصل رنگ اے جی؟ ایہہ اصل رنگ آ جی ایہدا۔ لیاؤ، بابے شوقی نوں دیواں جی۔ بسم اللہ جی، لو جی۔ ہاں جی۔ بابا جی دسو پی کے گھٹ بھر کے۔ لو، تسیں وی پیو۔ تسیں پیو چاچا جی۔ نئیں، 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 تسیں پیو، میں ایدھر اک واری دینا جی۔ اوہ گلاس اک ہور لیا کے، اک بندہ رہ گیا جی ہجے۔ گلاس، اوہ گلاس پھڑیں سردار۔ میں چکدا۔ بہت اعلیٰ خوراک آ۔ ماشاءاللہ۔ کیویں دا؟ بہت بہترین آ جی۔ میں دو گھٹ بھرے آ جی، بڑا اعلیٰ۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ بناؤن والے دی خیر رکھے تے بناؤن والے جیہڑی اصل چیز اے نا جی۔ ہاں جی۔ اصل اصل دی، جو مرضی ہووے۔ ہاں۔ نقل نقل آ، اصل اصل آ۔ اسیں ہن ایہدے چ کالے نمک توں بغیر کوئی شے نہیں پائی۔ بڑا سواد آ رہیا جی، بہت سواد بنیا۔ دیکھو جی، چاچا بوٹا ہے تاں کھپ کے آیا سیگا تے اوہنوں فرمائش کیتی تے اوہنے ادھا گھنٹہ وی نہیں لگیا۔ تے فاض دا جوس۔ عثمان صاحب، پیتا تسیں؟ پلاؤ جی۔ آ لے بھائی۔ کیا بات ہے جی۔ اک ہور بھر کے دے۔ ہاں جی، پیو جنا مرضی۔ جنا مرضی پیو۔ عثمان صاحب نے پی لیا۔ ہاں جی، دسو کیویں دا جی؟ بڑا سواد آیا۔ تے چاچا جی، مینوں تاں جیویں نا، حالانکہ آپاں تاں کلے فالسے دا بنایا، انج جیویں پک پک کے جیویں کوئی املی والے شربت دا وی ماڑا جیہا محسوس ہویا۔ نہیں، اوہ فیر اک پکان دی وجہ توں ہویا، پکان دی وجہ، کوئی عرق اوہدا نکلیا یا کھٹاس؟ عرق نکلیا پکان دی وجہ توں جی۔ ہاں، جیویں لیکن چیز اصل آ ایہہ۔ اصل آ، اصل آ، سوادی کالے نمک دا بڑا ذائقہ آ رہیا وچ نال۔ ذائقہ آ رہیا وچوں۔ ایہہ تاں اسیں یار اوہ ایویں رگڑ کے پیندے رہے فالسے نوں۔ ہاں جی۔ آہ تاں کم بڑا ودھیا بئی۔ بہت اعلیٰ جی۔ ہاں جی، بڑا بہترین کم ہے۔ پی کے دیکھیو جی، اج کل موسم آ جوس پین دا، ہاں جی۔ آہ دوآ شربت آ بنا کے۔ فیر ایہہ وی ہے نا جی، ایہنوں تسیں رکھ سکدے آ۔ ہاں، رکھ سک۔ ہن اوہ باقی جیہڑا پیا باقی جیہڑا بھانڈے چ پا لو، بھانڈے چ پا کے رکھ لو تے رکھ کے ایہنوں اپنا جدوں مہمان آوے کوئی، تسیں پینا، جدوں مرضی پیو۔ جیہڑا آپاں بازاروں لیندے نا جوس، ہاں جی۔ اوہ اصل دے وچ جوس تاں ہوندا ہی نہیں اوہ، اوہ تاں دوسرا ہوندا نا خوشبو والا بس۔ تے اوہ بھارا ہوندا، تسیں کدے چیک کیتا ہونا، اگر پی لو تے بڑی نہیں کیمیکل پاؤندے نیں جی اوہدے چ، کیمیکل پا کے اوہنوں بھارا کردے، فیر اوہدے چ رنگ پاؤندے نیں اوہ۔ فالسہ تاں اینا کو پاؤندے جی، اوہ اگر اینا مہنگا فالسہ اینا پیندا اوہ پان۔ کمپنی والے دی گل کردا، کمپنی والا تاں ہوندا ہی نہیں نا جوس، جیہڑا ڈبیاں چ آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے نالوں گھر بنا کے آہ تازہ ایہہ پینا چاہیدا، آڑو دا پینا چاہیدا آپ بنا کے۔ ہاں جی۔ تے ایہہ صحیح آ ساریاں نالوں۔ سستا وی آ کم۔ سستا وی آ، فیر سادہ تے صاف ستھرا۔ صاف ستھرا۔ بڑی مہربانی جی، دعاواں چ یاد رکھیو جی، رب تہانوں سکھی رکھے، تندرست رکھے، جیوندے وسدے رہو جی۔ بڑی مہربانی، دب لو۔ اللہ خیر۔